الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الحكم إلا لله عليه توكلت وعليه فليتوكل المتوكلون. منیے رب دی رضا سب جان دے خدا نہیں کسے نو پتا کل کی ہونا ہووے او جو رب نو بھانا لکھیا پاسے نہیں جانا پاویں جڈا بھی کوئی سیانا ہو جاندی اے خطا نہیں کسے نو پتا کل کی ہونا منی رب دی رضا سب جان دے خدا نہیں کسے نو پتا کل کی ہونا. اللہ تعالی دی حمد و ثنا حمداں ثناواں کبریائی بڑائی تعریفات اللہ وحدہ لا شریک دی ذات واسطے ہے. بے شمار لا تعداد بے حد و حساب درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس دے حضرات بے مثال شاندار
تبلیغی اصلاحی پروگرام آج دا مضمون سیدنا رب ذوالجلال دی عظمت اور شانہ والے پیغمبر حضرت یوسف علیہ السلام دی عظمت شان حالات و واقعات سیرت دا تیسرا حصہ سوم انشاءاللہ تفسیر سورہ یوسف آج مکمل ہو جائے گی انشاءاللہ۔ دل جمی نال پیار محبت نال بہو، اللہ پاک ایک ایک منٹ بیٹھنا قبول فرمائے۔ فاضل نوجوان حضرت مولانا حکیم ابو سفیان حمزہ جٹ صاحب اور محترم خطیب اسلام قاری امجد جاوید صدیقی صاحب خطیب مرکز ہاضہ، محترم قاری حبیب الرحمان گجر صاحب، اللہ پاک علماء سامعین اور معاونین سبنا دیاں محنتاں محبتاں قبول فرمائے۔ الحاج حاجی محمد اسلم بوٹا صاحب اور اسی طرح تساں سارے میرے دوست احباب بورے والا تو مولانا قاری محمد عمران بشیر جلال پوری صاحب تشریف لے آئے، محترم جناب برخوردار بھائی حافظ ابو ہریرہ عتیق صاحب تشریف لے آئے، اور خطیب اسلام قاری عبد الوکیل صدیقی صاحب کروڑ پکے تو ماشاءاللہ لمبا سفر طے کر کے آئے، شاندار خطاب فرمایا۔ چودھری عطا اللہ صاحب دیگر مہمانان گرامی علماء ماشاءاللہ قاری صاحب بھی تشریف لے آئے، ادھر بھی علماء بیٹھے، اللہ پاک سبنا دی حاضری قبول فرمائے۔ توجہ میری طرف رہے، میں انشاءاللہ کوشش کروں گا کہ تھوڑے ٹائم اندر زیادہ تو زیادہ باتاں تے جلدی دعا ہو جائے۔ قرآن پاک سورہ یوسف آیت نمبر 93 نمبر آیت، حضرت یوسف علیہ السلام پراوانوں معاف کر دیتا ہے، درگزر کیتا ہے، ہن پوچھیا ابا جی دا کی حال ہے۔ حضرات اتوں تک گل مکمل ہو گئی سی، پھر آیت نمبر 93 اندر اللہ پاک نے فرمایا ہے کہ جناب یوسف نے اپنا کرتا دے کے توڑیا، اجے مصر تو تردے نے پے تے ابا جی نو ادھر اپنے بیٹے یوسف دے کرتے دی خوشبو آ جاندی ہے۔ میری طرف ویکھنا، یہ تو ہن گل لگے شروع کرنی ہے، اساں توجہ نال دل جمی نال بہو، ادھر میری طرف ویکھو، گوڑے چھڑ دے، براواں نو معاف کر دیتا ہے تے رب دے پیغمبر سیدنا یوسف نے پوچھیا ابا جی دا کی حال ہے۔ مصر کنان یہ کوئی لمبا چوڑا کافی دناں دا سفر ہے، بعض آندے نے 10 دن، بعض آندے نے اندے نالوں بھی زیادہ دن مسلسل سفر طے کرو، پھر کتے رک جاؤ، پیدل اونٹ گھوڑے دا سفر، اے سواریاں اونٹ گھوڑا، کوئی جہاز یا کوئی بساں کاراں دا دور نہیں کہ فوراً ہی اتنے پہنچ جان تے فوراً ہی پھر دوبارہ مصر آ جان، یہ گل نہیں پیارے بھائیو، نہ ٹیلی فون نہ موبائل دا دور ہے، خطاں دا دور، رکے تے چٹھیاں آئیاں کر دیاں، سنیا جے غور نہ، ابا جی دا رکا بھی پڑھ لیا، بھراواں نو اپنا دس دیتا ہے، معاف بھی کر دیتا، ہن ابا جی دا حال جدو پوچھیا تے بھراواں دسیا یوسف ابا جان تیری جدائی اندر رو رو کے اکھاں دی بنائی ختم کر کے بیٹھے نے، اولاداں دے دکھ ماں باپ نو وقت تو پہلا بڑیاں کر دیندے نے، خدا دی قسم اولاداں دا دکھ ماں باپ نو برداشت نہیں، دسیا ابو جی تے اکھاں دی بنائی چلی گئی، تیری یاد اندر، تیری جدائی اندر ہمیشہ تیرا ہی تذکرہ کرتے رہندے نے۔ سیدنا یوسف علیہ السلام نے اپنے ابو دے حالات جدو پتہ لگیا کیفیت دا زارو قطار رون لگ پے، فرماندے نے عرشاں والیا
اتنے سال باپ بیٹا سی جدا رہے ہیں تے جے آج ملاقات دی اللہ تو اجازت دے دے میں تے ابا جی دی بنائی کوئی نہیں او پتر نو ویکھے گا کیویں 40 سالاں بعد جے ایک دوسرے نو دیکھ نہ سکیے تو پھر چاستے ملاقات بھی کوئی نہیں. یا اللہ میرے ابے دیاں اکھاں درست فرما. سبحان اللہ. اے دعا کیتی آسمان والے رب نے فرمایا یوسف اپنا کرتا اتار کے بھراواں دے ہاتھ بھیج دے انہاں نو پیغام دے دے تیرا کرتا بابا جی یعقوب دیاں اکھاں تے لا دین. اللہ پاک فرماندے نے میں اسے کرتے دی برکت نال جناب یعقوب علیہ السلام دیاں اکھاں دی بنائی واپسی لٹا دیاں گا. یہ جناب یوسف علیہ السلام دا معجزہ ہے قدرت عرش والے رب دی ہے. حضرات پرا کرتا لے کے تر پے. ہن گل سنو وہ جڑے 10 بھرا نے نا جے نہ ماریا کٹیا تے خوہ اندر سٹن تو پہلے یوسف دا کرتا لا کے انہوں چوڑ موڑ دا خون لا کے لے گئے سن. مورخین آندے نے کرتے دیاں بھی بار بار قرآن پاک سورہ یوسف اندر ذکر ہے. حضرات ایسے صورت اندر سورہ یوسف اندر 3 اہم واقعات نے کرتے دے متعلق. ایک دے جدو کرتا لا کے پرا خون لا کے واپسی ابا جی کو لے گئے. دوسرے نمبر تے جدوں او بی بی کمریاں دے اندر بند کر کے حضرات انہیں برائی دا ارادہ کیتا جناب یوسف دوڑ پہ تے آخری دروازے دے باہر چھوٹے جے بچے نے بول کے گواہی دیتی عزیز مصر جناب یوسف دا کرتا ویکھو جے پچھوں پھٹیا ہے پھر بی بی جھوٹی ہے یوسف سچا ہے. جدو کرتا چیک کیتا تے واقعی پچھوں پھٹیا سی. تیسرا اے واقعہ ہے جناب یوسف اپنا کرتا اتار کے اپنے ابا جی دی طرف روانہ کر رہے ہیں. سبحان اللہ. وہ 10 پرا انہاں چوں ایک بول کے آندا ہے ویر یوسف اے کرتا مینوں دے دے. پراواں نو آندا ہے یار کرتا مینوں پھڑاؤ میں لے کے جانا میں ابا جی نو جا کے دینا. کیوں جدوں آپا خوہ اندر سٹیا تے چوڑ موڑ دا خون لا کے میں کرتا پکڑ کے ابا جی کو لے گیا سا. ابا جی یا تیرے بیٹے یوسف دی نشانی ہے انہوں پہ گھاڑ کھا گیا ہے. ادو ابا جی نو بڑی تکلیف ہوئی یار آج مینوں کرتا پھڑا دیو اس گناہ دا کفارہ بھی ادا ہو جائے گا نالے میں ابا جی نو راضی کراں. ادو بھی کرتا تسا مینوں پھڑایا سی تے اج بھی تسی اجازت دیو خوشی نال اے کرتا میں لے کے جانا ہے. بھراواں کیا ٹھیک ہے خوشی دے نال کرتا انہوں پکڑا دیتا ہے. ایک قافلہ حضرات ایتھوں مصر تو تر پہ اجے مصر تو تر دینے پہ اللہ پاک نے جناب یعقوب علیہ السلام نو جناب یوسف علیہ السلام دیاں خوشبواں پہنچا دیتیاں. آؤ ذرا ہم غور کرے جو قرآن پڑھیے. فرمایا بسم اللہ الرحمن الرحیم. فرمایا اذهبوا بقمیصی ھذا فألقوه على وجه ابی یاتی بصیرا واتونی بأہلکم اجمعین. اللہ پاک فرماندے نے جناب یوسف دا کرتا کمیز اے لے کے برات تر پے نے ادھروں کمیز لے کے تر پے. جناب یوسف نبی نے کرتا بھی دیتا فرمایا ابا جی دیا اکھاں تے لا دے آجے اللہ پاک تندرستی دے دے وے گا تے سارے جمع ہو کے مصر اندر آ جاؤ. 200 گھوڑے سواریاں لئی کوئی زیادہ راہ ساز و سامان سفر دی ضروریات مکمل سامان بھی نال ہی دیتا ہے. اے سب کچھ لے جاؤ. جناب یوسف نبی فرماندے نے ابا جی نو لے آنا اما جی نو سکیمہ تے فوت ہو گئی ہے ستیلی والدہ ماجدہ اما جی نو بھائیاں نو کیا بھائیو تسا اپنے بچے بیوی بچے سارے اے جتنے جناب یعقوب علیہ السلام دے خاندان والے
آل اولاد سبنا نو کنان تو دوبارہ مصر لے آؤ، اے سازو سامان لے جاؤ، سواریاں لے جاؤ، کوئی راشن پانی ضروریات سب کچھ دے کے تورے ہے ابا جی نو پروٹوکول نال ایتھے مصر لے آؤ تے جاندیاں کرتا اکھاں تے لا دینا، اللہ پاک کرتے دی برکت نال شفا بھی عطا کر دے گا۔ اے پر آئے تو تر پہ نے اللہ ذوالجلال فرما رہے نے، فرمایا وَلَمَّا فَصَلَتِ الْعِيرُ فَصَلَتِ الْعِيرُ قَالَ أَبُوهُمْ إِنِّي لَأَجِدُ رِيحَ يُوسُفَ لَوْلَا أَن تُفَنِّدُونِ۔ جناب یوسف علیہ السلام حضرات انہاں پراوانو الوداع کر دیتا ہے، پر آتور پہنے تے ادھر کیے بابا یعقوب علیہ السلام اپنے پوتے پوتیاں گھر جڑے بچے نے نا انہاں نو بلائے، آواز مار کے بابا جی کہن لگے میری گل سن لو، میری گل سن لو، انج لگدا ہے اج اللہ پاک نے رحمتاں کر دیتیاں نے، آج مینوں میرے بیٹے یوسف دیاں خوشبوواں آ رہی ہیں، آج بیٹے یوسف دیاں ٹھنڈیاں خوشبوواں آ رہی نے، آج ٹھنڈیاں ہواواں آ رہی نے، آج کوئی خوشخبریاں جاپدیاں نے۔ باپ نے اپنے بچیاں نو ایک گل کیتی، بابا یعقوب علیہ السلام نے اہل و عیال دے گھر والیاں نو نال اے بھی کہہ دیتا لولا ان تفندو، اے نہ کیا جے کہ بابا بزرگ ہو گیا ہے ایویں گلاں کری جاندا ہے، وے میں بابا تیرا جے تواڈیاں اے گلاں دا ڈرنا نہ ہوئے تے میں وضاحت کراں، میری طرف ویکھنا۔ فرمایا تسی یہ گلاں کرو گے بابا وہم کر رہے ہیں، اجے اگے بھی یوسف یوسف کردا رہندا ہے، آج پھر فرمایا نہیں خدا دی قسم آج مینوں میرے بیٹے یوسف دی خوشبو آ رہی ہے۔ تے ذرا تھوڑا تھوڑا ترجمہ بھی نال سن دے جاؤ، میاں عبدالستار مرحوم رحمہ اللہ تعالی بڑا پیارا ترجمہ کردے نے۔ بابا جی اپنی آل اولاد نو کرے بہ کے پتہ کی آندے نے، اے اولاد کہے پیغمبر اج خوشبو یوسف دی آوے، اجے میں سٹارٹنگ کر رہے ہیں تو تم سبحان اللہ کہو، چلو آج 4 گھنٹے نہیں ذرا کٹ کر لیں گے 2 کر لیں گے، لیکن تسی کم از کم جاگو تو سی کہو سبحان اللہ۔ اے اولاد پیغمبر، اے اولاد کہے پیغمبر اج خوشبو یوسف دی آوے جے نہ آکھو ہوش ٹکانے بڑھا وہم علاوے، یہ تسی یہ گلاں نہ کرو تے میرے تے یقین کرو مینوں آج خوشبو آ رہی ہے۔ ماشاءاللہ ساڈے حقانی صاحب بھی آ گئے نے، ذوالفقار حقانی صاحب حافظ اللہ تعالی، تے علماء آندے رہن گے اج حاجی صاحب کوئی کھانا پینا چاہ چو پیانی کہ نہیں؟ اچھا لو جی تواڈے لئی کھانے دا بھی انتظام ہے، سبحان اللہ۔ یا اللہ جنہ اشتہار بنوائے لگوائے بھراواں لئی کھانے دا بندوبست، ساؤنڈ والے ویڈیو والے بھرا سپیکر والے کیمرے لگے نے، یا اللہ سبنا تے راضی ہو جا، اچھی آمین کو۔ بس توجہ تواڈی چاہی دی ہے، انشاءاللہ آج نتیجے تے پہنچ جاواں گے جلدی انشاءاللہ۔ حافظ سجاد کھرل صاحب آ جاؤ، تسی نہیں تے اسی باہر آ جائیں گے تواڈے کو، جلدی کرو ادھر آ جاؤ، اللہ پاک تندرستی والی لمبی زندگی دے۔ علماء سارے آ جاؤ، کرسیاں علماء واسطے رکھیاں نے، شاباش شاباش شاباش، علماء کرسیاں تے تشریف گھننا ہو، آ جاؤ آ جاؤ آ جاؤ۔ حضرات میری طرف دیکھنا توجہ فرمانا، آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر دے سینے تے اللہ پاک نے قرآن نازل کر دیتا ہے۔ فرمایا اللہ ذوالجلال فرما رہے نے رب العالمین دا قرآن وَلَمَّا فَصَلَتِ الْعِيرُ قَالَ أَبُوهُمْ إِنِّي
لأجد ريح يوسف لأجد ريح يوسف لولا أن تے میاں عبدالستار مرحوم رحمہ اللہ تعالی فرماندے نے بابا یعقوب ہوتے کئی جاندہ ہے مجلس اندر نال خوشی دے تے خبراں عجب سنائیاں اج پیاریاں سجنا کولوں تے سرد ہواواں آئیاں اج ٹھنڈیاں تے مٹھیاں خوشبوواں والیاں ہواواں آ رہیاں نے اج پیارے سجنا والوں تے سرد ہواواں آئیاں کئی زمانے یوسف تائیں تے کتنیاں مدتاں ہویاں کئی زمانے یوسف تائیں تے کتنیاں مدتاں گئیاں اجے یعقوب نبی دے تائیں ہرس امیداں رہیاں او 40 سال دا عرصہ گزر گیا ہے اجے بھی امیداں لا کے بیٹھے نے کہ بیٹا یوسف ملے گا بیٹے نہ ملاقات ہوئے گی جے رب چاہے درد مندانو جے اللہ چاہے درد مندانو میلے دور گیانو پھر حیاتی آمن لگی قبر وچ پیانو جناب یعقوب علیہ السلام نے اپنے گھر دے اندر جدوں ایک گل کیتی تے سارے گھر والے کہن لگ پے آندے نے بابا جی کالو تاللہ ادھر میری طرف دیکھو آیت نمبر 95 کالو تاللہ انکا لفی ضلالک القدیم ابو جی اللہ دی قسم بلا شبہ اسے پرانی تسی گلتے اجے بھی اڑے ہو کہ یوسف اجے بھی شریحن اسے پرانی غلطی تے مورخین آندے نے یہ اشارہ کیتا ہے کہ ادوں بھی جناب یوسف نال محبت سی اجے بھی وہی محبت تہاڈی باقی ہے وہی پرانی گل حضرات گل سنے آنجے ادھر کی ہے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم اے داستانہ اے قرآن پڑھ پڑھ کے لوگانوں پرانے قصے حضرات پہلے نبیان دے تذکرے میرے پاک پیغمبر لوگانوں سنائی جاندے تاکہ لوگ عبرت حاصل کرن ہدایت حاصل کرن تاکہ لوگ زیادہ تو زیادہ کلمہ پڑھ کے دارہ اسلام اندر داخل ہو جان ادھر میری طرف ایکھے آجے فلما انجا البشیر القاہ علی وجہ فرتد بصیرا قال الم اقل لکم انی اعلم من اللہ ما لا تعلمون ادھر وہ قافلہ آستہ آستہ منزل بمنزل سفر طے کردہ کردہ وہ قافلے والے ابا جی کو پہنچ جاندے نے تے ایک بشارت دینے والا خوشخبری دینے والا جلدی نال ابا جی کو لایا آکے مبارکان دین دے ابا جی نو داستا ہے ابو جی معافی دے دے آجے ابو جی معافی دے دے آجے قرآن اندر کالو یا ابانا او دسے پرا معافیاں منگی جاندے کالو یا ابانا نستغفر لنا ذنوبنا انا کننا خاطئین اے ابا جی معاف کر دیو ابا
ابا جی معاف کر دیو۔ ابا جی آندے نے کی گل؟ ابا جی اسی تواڈے نال جھوٹ بولیا، یوسف نو بھیڑیے شیڑیے نے نہیں کھادا، بھیڑیے نے کوئی نہیں کھادا، اسی تے کرتا لا کے جان بوجھ کے کھو اندر سٹ کے آئے سن۔ اے ابا جان اسی یوسف نو نہیں کچھ نقصان پہنچایا، نہ بھیڑیے نے نقصان پہنچایا سی تے بیچ دیتا سی، تے جس بادشاہ کول غلہ لیندے رہے ہیں اے ابا جی او ساڈا اپنا ویرا تے تواڈا بچھڑیا ہویا یوسف نکلے۔ سبحان اللہ۔ او بادشاہ جندے کول بار بار غلہ لین گئے او ساڈا ویرا جناب یوسف ہے۔ ابا جان ساڈے کول غلطیاں ہو گئی ہیں، سانو معاف کر دیا جے۔ ابا جان سانو معاف کر دیو۔ ابو جی سنی جاندے نے، ہچکیاں نکل گئیاں، سسکیاں نکل گئیاں۔ ابو جی آندے نے پترو میں تانوں کہندا سا نا جڑیاں گلاں میں جاننا وا۔ قال علم اقل لکم انی عالم من اللہ ما لا تعلمون۔ نبی تے وحی نازل ہوندی ہے، نبی تے اللہ پاک دا پیغام تے وحی آیا کردا ہے۔ فرمایا جو میں جاننا وا تانوں کیا کردا سا نا تسی نہیں جان دے۔ تے باپ خدا دی قسم تیرے پترے پکھاں چوں آنسو جاری نے۔ بیٹے آندے نے بابا تیرے بیٹے یوسف نے کرتا بھیجے ہیں، اے کرتا پکڑ لو۔ سلام دعا بھی دتی ہے۔ فرما رہے سن ابا جی دی اکھاں تے کرتا لا دیا جے، اللہ پاک شفاواں دے دین گے۔ ابا جی اے کرتا بھیجے آئے، اے کرتا تے پکڑو۔ اللہ وجہ فرتد بصیرا، جناب یعقوب علیہ السلام نے کرتا پکڑیا، بسم اللہ پڑھ کے اپنے بیٹے دے کرتے نو اکھاں تے لایا ہے۔ خدا دی قسم لوگو اللہ پاک نے اکھاں دی بینائی واپسی لٹا دیتی، اکھاں دی بینائی رب نے دوبارہ لٹا دیتی۔ ہن پینے ہو گئے، ویکھن والے ہو گئے نے۔ تے میاں عبدالستار حضرات ایتھے بھی کمال فرما گئے نے رحمہ اللہ تعالی۔ او کرتا حضرت یوسف والا پکڑ حبیب حقانی، سبحان اللہ۔ او کرتا جناب یوسف والا تے پکڑ حبیب حقانی، پڑھ بسم اللہ اکھیاں اوپر تے لایا پیار نشانی، پل وچ اکھیں روشن ہویاں، پل وچ اکھیں روشن ہویاں، زیب و نوروں بھریاں، پھر کاریگر قدرت والے رنگ دو شالے دھریاں۔ ابا جی نو رب نے جناب اپنے بیٹے جناب یوسف دے کرتے دی برکت دی وجہ نال بینائی واپسی لٹا دیتی ہے۔ اور پوچھن لگ گئے میرے یوسف دا کی حال ہے، یوسف دی کیفیت کیسی؟ بیٹے سجے کھبے بیٹھے، ابا جی او تے فوجاں دی حکومت کردا ہے، اللہ پاک نے مصر دا بادشاہ بنا دیتا ہے۔ او بادشاہ ہے، فرمایا دولتاں تے بادشاہی نہیں، مینوں دسو میرے بیٹے دا دین تے مذہب بھی ہے، وہ کیا اپنے باپ دادے دے دین تے ہی ہے؟ ذرا میرے بیٹے تے مذہب دے متعلق عقیدے دے متعلق دسو۔ فرمایا بابا اللہ پاک نے تیرے بیٹے یوسف نو بھی نبی بنا دیتا ہے۔ ابا جی اپنے آبا و اجداد دے دین تے ہی ہے تے رب نے نبوت عطا کر دیتی ہیں۔ اے جے اصل خوشی والی گل کہ بیٹے دا عقیدہ درست ہے، بے باپ خدا دی قسم راضی ہو گیا۔ فرمایا مینوں بہتی فکر سی کہ تے عقیدہ علیحدہ
علیحدہ تے مستقل ونڈ تے جدائی نہ پہ جائے، اے اپنے اباؤ اجداد دے دین تے اے خوشی والی گل لے۔ تے سارے بیٹے دائیں بائیں بیٹھے نے، آندے نے ابو جی اے 200 گھوڑے پیجے نے، ساز و سامان زیادہ راہ کثیر تعداد اندر، تے تواڈے بیٹے یوسف نے پیغام دیتا ہے ابو جی نو سلام بھی کیا جے، تے ابو جی نو سارے رشتہ دار قوم قبیلے نو اوتھوں کنان تو مصر اندر لے آؤ، سارے خاندان نو بلایا۔ سنو ذرا دھیان نال، جناب یعقوب علیہ السلام بہترین کپڑیاں دے جوڑے دیگر زادیرہ اپنے بیٹے جناب یوسف علیہ السلام نے باپ واسطے ساز و سامان بھیجے ہے۔ ہن تیاری شروع کر دیتی، حضرات تیاری کر کے جاندیاں یہ بھی کم از کم کئی مہینے لگ گئے۔ غور کرنا، بعض روایات اندر آندا ہے کوئی 250 افراد نے، کئی آندے نے 200 افراد۔ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے، آقا فرماندے نے جناب یعقوب علیہ السلام دے بیٹے نوح پوتے تے اگے سارے خاندان نو ملا کے کل 93 افراد نے، 90 تے 3 93 افراد دا قافلہ ادھروں کنان تو مصر دی طرف تر پیا۔ ایک کنان تو مصر دی طرف تر پیندے نے، ترن تو پہلے انہاں بیٹیاں نے ابا جی نو کہ ابو جی او جڑیاں غلطیاں نے ساڈیاں معاف کر دینا، او غلطیاں معاف کر دے آجے ابو جی، اللہ پاک اگے دعا کرو رب سانو معاف کر دے وے، رب کولو بھی سانو معافی لے دیو، اللہ پاک کولو معافی لے دیو۔ تے باپ آندا کال سوف استغفر لک ربی انہ هو الغفور الرحیم، میں ضرور تو اٹھے واسطے اللہ پاک دے ہاں بخشش دی دعا کرانگا۔ اے تو نکل پہ قرآن اندہ فلما دخلوا علی یوسف آوا الیہ ابویہ وقال ادخلوا مصر انشاء اللہ آمنین۔ حضرات بیٹا اپنے ابو نو ملنا چاہتا ہے تے باپ اپنے بیٹے نو، او 40 سالاں والی حافظ ابن کثیر آندے نے لمبی جدائی والی مدت آج ختم ہون لگی ہے۔ ادھر ایک قافلہ کنان تو نکل پہ ہے، جناب جبرائیل نے حضرت یوسف نو پل پل دیاں خبراں دیتیاں، جناب یوسف ہن تواڈے ابا جی اپنی آل اولاد سمیت نکل پینے تے مصر نو روانہ ہو پینے، تواڈے نال ملاقات دا منظر بالکل قریب ہے۔ حضرات جناب جبرائیل اے پل پل دیاں خبراں دیندے رہے، قافلہ تردیاں مسلسل کئی دناں دا سفر طے کر کے مصر پہنچے نے، تے اجے مصر تو تھوڑا کو دوری نے جناب یوسف علیہ السلام نے اپنے دوستاں بھائیاں ساتھیاں تے فوجیاں نو تیار کیتا کہ ابا جی دے پروٹوکول لئی استقبال لئی ذرا مصر تو باہر نکل کے آنا ہے۔ سونا تے بہترین گھوڑا جناب یوسف علیہ السلام نے منگوایا، شاہانہ لباس پایا، حضرات عالی شان تے دستر کلینہ دا بندوبست کیتا، مصر تو گھوڑے اونٹ قافلے دی شکل اندر اپنے ابا جی دی زیارت لئی ابو جی دی استقبال لئی نکل پیندے نے۔ اے بہت بڑا قافلے دی شکل اندر سینکڑوں افراد جناب یوسف علیہ السلام نال مل کے مصر تو نکلے، اور کئی مرد کئی عورتیں مصر دے لوگاں دے دل دی خواہش ہے کہ جناب یوسف مصر دا بادشاہ
تے نالے نبی اے ابا جان جناب یعقوب علیہ السلام او بھی رب دے نبی نے. آج مدتاں دے بعد باپ بیٹے دی ملاقات ہوئے گی تے منظر کتنا دردناک ہوئے گا. لوگاں دل اندر خواہش کی تھی تے باپ بیٹے دی ملاقات دا منظر ویکھیے. نالے نبی نے نبیاں دی زیارت کرنا ہی بھی تے سعادت مندی دی بات ہے. مورخین دے نے لوگوں کہت سالی دے جڑے 7 سال نے 4 سال گزر گئے 3 سال اجے باقی نے تے بابا یعقوب علیہ السلام اپنی آل و اولاد سمیت بیٹے دی دعوت مصر اندر تشریف لے آئے. ادھروں قافلہ جناب یعقوب علیہ السلام دا جو قریب جا رہے ہیں ادھروں جناب یوسف مصر جو نکل کے ساتھیاں سمیت باہر آ گئے میں. ایک جگہ تے سواری تو جناب یعقوب علیہ السلام نیچے اترے اپنے بڑے بیٹے نو بلائے اور نوجوانوں گل سنیا جے. بیٹے باپ دی لاٹھی باپ دا سہارا بڑھاپے دا سہارا ہویا کر دے میں. بڑے بیٹے یعقوب علیہ السلام نے اپنے بڑے بیٹے نو بلایا او دے موڈے تے ہاتھ رکھے ہیں. موڈے تے ہاتھ رکھ کے نظر مار دے میں آندے نے بیٹیوں اتنا بڑا قافلہ اے فوجاں اے لشکر کعبہ ہے. تے بیٹے آندے نے بابا جی اے لشکر فوجاں جناب یوسف علیہ السلام دیاں اے تو اڈا اپنا سکا بیٹا تو اڈی زیارت لی تو اڈی استقبال احترام لی نکل کے کروں باہر آیا ہے. اپنا تخت چھوڑ کے تو اڈی زیارت لی آ رہے ہے. اے تو اڈا بیٹا ہے. خدا دی قسم دل دیاں حسرتاں جناب یعقوب علیہ السلام دیاں بیٹے یوسف دا چہرہ کیویں دا ہویا ہوئے گا. جوان ہو گئے تے داڑھی میرے بیٹے نو کیویں پھب دی ہوئے گی. اے ساریاں ماپیاں دے دلاں دے اندر گلاں ہوندیاں نے نا ایسے دے اندر باتاں. میرے بیٹے دا چہرہ سبحان اللہ کیسا پیارا سونا تے ادوں بچپن اندر بھی سی ہن کیسا بن گیا ہوئے گا. داڑھی کیسی پھب دی ہوئے گی قد کیسا ہوئے گا. اے ساریاں گلاں سین دے اندر تے جناب یوسف علیہ السلام فرماندے نے میرے ابا جان میری جدائی اندر رو رو کے بیمار ہو گئے. آج اتنے عرصے بعد ابا جی نو ملنا ہے تے ابا جی نو ملنا ہے. رب نے عزتاں بھی دیتی ہیں مقام بھی دیتا ہے. رب نے صبر دی توفیق بھی دیتی ہے. ادھر بیٹا اپنے دل دیاں حضرات خواہشات حسرتاں لے کے ابو دی زیارت لی تر پے. ادھر ابا تر پے ہے. خدا دی قسم ملاقات تو پہلا ہی ترپ ترپ آنسو باپ بیٹے دے ڈل دینے پہ دوروں نظراں پئیاں اجے قریب نہیں دوروں نظراں. بیٹا اپنے ابے یعقوب نو ویندے تیاں ہی نکل گئیاں. بیٹے نے ابو نو دیکھے ہیں زارو قطار رو رہے. باپ اپنے پتر نو ویندے تیاں ہی نکل گئیاں. ایتھے مصر والے کنان والے اے دردناک منظر ویندے نے پہ تے جدو ملاقات ہون لگی ہے آسمان دے ملائکہ نوری فرشتے آندے نے عرشاں والے ربا عرشاں والے خالقہ اے اللہ سانو اجازت دے دے اسی بھی جا کے جناب یوسف دے یعقوب دی ملاقات دا منظر ویکھ لئیے. آسمان تو فرشتے ملائکہ اللہ پاک کل اجازت لے کے زمین تے آئے. 4 چفیرے حضرات ملائکہ صفاں بنا کے فرشتے کھڑے نے. اے بھی منظر ویکھن آئے نے. مصر دے سینکڑوں لوگ نے کنان والے نے. میاں عبدالستار مرحوم رحمہ اللہ ایتھے بڑی پیاری گل سمجھا گئے. باپ بیٹے دی کرن زیارت تے نوری فوجاں آئیاں. باپ بیٹے دی کرن زیارت تے نوری فوجاں آئیاں. نال محبت چاروں طرفوں ادب و صفا بنائیاں. سونا گھوڑا تے سونا یوسف تے سونا حسن صحابے. سونا گھوڑا سونا یوسف
تے سوہنا حسن صحاوے جت ول نظر مبارک پاوے تب زمین ہلاوے آسمان تو نوری بھی ہے ملاقات دا منظر ویکھن آئے نے باپ اگے بڑھے تے جناب بے یوسف علیہ السلام ابو جی دے قریب آ کے اچھی بول کے آندے نے بابا السلام علیکم سلام کہہ کے اپنے ابو جی دے گلے لگے تے باپ نے تھبا پا لیا جفی پا لئی سینے نال سینہ لایا خدا دی قسم ابو دیے ہچکیاں تے سسکیاں او مدتاں دی جدائی اللہ پاک نے آج ختم کر دیتی ہے بیٹا ابو دے سینے لگے ہیں دکھی مجبور سر روئے تے محبت پری گود مل جائے آنسو تے تکے نال ہی نکل ہوندے نے آج جناب یوسف دا جی کر رہے ہیں کہ 40 سالاں والا دکھ اج رو رو کے ابو دے سینے لگ کے اج غم ختم کر لواں روئی جاندے ابو جی اپنے بیٹے نو سینے لا کے خدا دی قسم چھڈن دا نا ہی نہیں لے رہے جب بھی بائی بغل گئی روئے نے پتر نو چھوڑن دا نام نہیں لے رہے یوسف دا متھا چمے رخسار چمے اپنے یوسف دے بیٹے جناب یعقوب علیہ السلام نے اپنے بیٹے یوسف دے متھے تے گلاں تے رخساراں تے بوسے لئی جاندے ابا چمی جاندہ ہے سینے لائی جاندہ ہے کدے بیٹے دے ہاتھ چمدہ ہے کدے چیرہ چمدہ ہے بیٹا ابو دا متھا چمدہ ہے باپ بیٹا دونوں روئی جاندے اے منظر ویک کے جتنے کنانی آئے جتنے مصری آئے نے ساریاں دیاں آہیں نکل گئی ہوں ایتے خواتین و مرد حضرات جتنے آئے نے سارے روئی جاندے نے اے دردناک منظر حضرات او دکھ او پریشانی او جدائی سارے یاد کر کے روئی جاندے نے تے میاں عبدالستار نے ایتھے بھی گل کہی ہے جناب یوسف نے اللہ پاک دی تعریف کر دیاں رب دا شکر ادا کر دیاں ابا جی نو سینے لایا ہے حمد خدا کر حضرت یوسف تے جلدی قدم اٹھایا بیت اللہ جویں حاجیاں کارن تے مڑ کر نظری آیا اور جویں حاجیاں نو بیت اللہ بڑا پیارا ہوندہ ہے قبلہ ہوندہ ہے انج بیت اللہ دی طرح اپنے ابے دی زیارت کر کے آہیں نکل گئیاں بیت اللہ جویں حاجیاں کارن تے مڑ کر نظری آیا دونوں طرفوں ملنے کارن تے گل وچ باہیں پیاں السلام علیکم السلام علیکم حضرات زبانہ تے سلام تے جب بھی بائی غشیاں پہ گئیاں سلام حد جو رک جاندہ ہے ہچکیاں نکل گئیاں دونوں طرفوں ملنے کارن تے گل وچ باہیں پیاں درد فراقوں او سے ویلے آہیں نکل گئیاں السلام علیکم یوسف باپ سنایا اوے رہی سلام زبانہ اندر تے غاش وچ پہ گئے دوئے باپ بیٹا دونوں ہی رو رہے حضرات ایک دوجے دے گلے لگے نے حضرات ایک دوجے دے گلے باپ بیٹا لگے تے روئی جاندے نے روئی جاندے ہچکیاں سسکیاں السلام علیکم یوسف کیا باپ سنایا اویں رہی سلام زبانہ اندر تے غاش وچ پہ گئے دوئے گل وچ پکڑ یعقوب نبی گل وچ پکڑ یعقوب یوسف نو تے چھڈن وچ نہ آوے کون کر
منظور جدائی جے رب یار ملاوے حضرات رو رو کے کافی دیر رون والا منظر ہسکیاں سسکیاں لوکاں دیاں بلند ہوندیاں رہیاں حضرات ایتھے پراواں نہ ملاقات جناب یعقوب علیہ السلام دی مصر دے دیگر لوگاں نہ ملاقات فرمایا ابا جی آؤ ذرا مصر اپنے گھر چلیے ذرا بادشاہ میں وقت دا اللہ پاک نے میں نو حکومت عطا فرمائی ذرا دربار اندر چلیے حویلی اندر چلیے تخت چلیے اپنے ابا جی نو بڑے پروٹوکول انداز دے نال بڑے یعقوب علیہ السلام نو جناب یوسف لے کے اپنے کرے تشریف فرما حضرات عالی شان جتنے مہمان نے سبنا نو عالی شان پروٹوکول دے نال کمرے تے گھر شاہی مہمان بنایا قرآن آندا ہے جناب یوسف علیہ السلام نے ارادہ کیتا کہ ہن میں سارے مصر نو بلاواں تاکہ ابا جی نہ ملاقات بھی ہو جائے تعارف بھی ہو جائے تے میرے پراواں خاندان والے نو میری حیثیت دا صحیح طرح پتہ لگ جائے کہ رب نے کتنیاں عظمتاں شاناں رب نے کیویں مقام دیتا ہے ادھر میری طرف ویکھیا جائے اللہ ذوالجلال دا قرآن آندا ہے حضرت یوسف علیہ السلام دے ماں باپ جدوں خیر و عافیت نہ مصر اللہ پاک نے پہنچا دیتا اللہ ذوالجلال فرما رہے نے اے میرے محبوب جی اعلان کر دیو فرمایا فلما دخلوا علی یوسف آوا الیہ ابویہ وقال ادخلوا مصر ان شاء اللہ ان شاء اللہ آمینین باپ تے والدہ ماں باپ دونوں والدین ایتھوں امی تو مراد حضرات ستیلی مائیں انہاں نو اپنے کول جناب یوسف نے جگہ دیتی ہے تے اللہ پاک نے خیر و عافیت امن امان نال مصر پہنچا دیتا ہن سارے مصر دے لوگاں نو جناب یوسف علیہ السلام نے بلایا ہے خود اچھی پوشاک شاہانہ لباس پہن کے اپنے تخت تے جدوں آئے تے مصر دے سینکڑوں افراد او کنان والے رشتہ دار سارے قوم قبیلے تے خاندان والے او بھی منظر پیندے پہ جناب یوسف جدو تخت آئے تے سارے مصر والے آپ دا حسن روب خدا دی قسم تے جاہو جلال ویک کے عظمت شان تے شان و شوکت ویک کے جتنے مصر والے نے سجدے اندر پہ گئے یہ تعظیمی سجدہ ہے تے جناب یوسف علیہ السلام دے 10-11 بھائی بنیامین سمیت وہ بھی سجدے اندر تے جناب یوسف دے والد محترم تے اماں جان وہ بھی تعظیمی سجدے اندر ادھر ویکھو قرآن کہہ رہے ہیں فرمایا ورفع ابویہ علی العرش وخروا له سجدا وخروا له سجدا جناب یوسف دی شان و شوکت ویکھ کے اے مصر والے بھی سجدے پہ گئے پراوی سجدے پہ گئے تے ابا جی اماں جانوی تے جناب یوسف آندے نے ابا جی تسی میرے والد محترم ہو تہاڈی اپنی شان عظمت بڑی ہے تے ابا جی نالے تسی رب دے نبی ہو تسی رب دے نبی ہو تسی سجدہ تے پھر آپ ہی کہن لگ پہ ابا جی یہ جڑا جو سجدہ ہو رہے تسیمی وقال یا ابت حاضا تعویل رؤیا من قبل قد جعلها ربی حقا اے بابا اے میرا او پہلا خواب جڑا بچپن اندر آیا سی اللہ دا شکر ہے آج او خواب رب نے پوریاں کر دیتا ہے او جڑا 12 سال دی عمر اندر خواب آیا آج
جدو سجدہ بھراواں نے کیتا فرمایا ابا جی یہ او میرا خواب ہے جڑا اج رب نے حق تے سچ کر دکھلایا ہے۔ حضرات غور کرنا، توجہ فرمانا، یہ سجدہ تعظیمی ہے۔ اس وقت جناب یوسف اور یعقوب علیہ السلام دی شریعت انہاں دے دور اندر یہ تعظیمی سجدہ جائز سی۔ جدو آمینہ دے لال تشریف لے آئے پھر اللہ پاک نے تعظیمی سجدہ بھی منع کر دیتا ہے۔ سجدہ صرف اور صرف اللہ پاک دی ذات نو جھکنا منع کر دیتا ہے۔ اس وقت جائز سی۔ جناب یوسف علیہ السلام نے ہن اگلی گل کیتی، اللہ پاک دا شکر ادا کر رہے، فرمایا وَقَدْ أَحْسَنَ بِي إِذْ أَخْرَجَنِي مِنَ السِّجْنِ وَجَاءَ بِكُم مِّنَ الْبَدْوِ مِن بَعْدِ أَن نَزَغَ الشَّيْطَانُ بَيْنِي وَبَيْنَ إِخْوَتِي إِنَّ رَبِّي لَطِيفٌ لِمَا يَشَاءُ إِنَّهُ هُوَ الْعَلِيمُ الْحَكِيمُ۔ جناب یوسف علیہ السلام فرماندے نے یا اللہ تیرا شکر ہے، ربا تیرا شکر ہے، یا اللہ تیرا احسان ہے۔ اپنے ابا جی نو کہن لگے ابو جی اے رب دیاں نعمتاں تے رب دا احسان ہے جس رب نے مینوں جیل وچوں کڈ کے تے مصر دا بادشاہ بنایا۔ میرے علماء بیٹھے نے اذ اخرجنی من السجن وجاء بكم من البدو، اے بابا جی رب دا شکر ہے جس رب نے مینوں جیل چوں کڈ کے بادشاہ بنایا۔ مورخین آندے نے ایتھے جناب یوسف نے کھو دا نام نہیں لیا، جیل دا نام لیا۔ کیوں؟ حضرت یوسف دے بھرا سامنے نے جے اے کہہ دیندے کہ کھو وچوں کڈ کے ایتھے نہ کتے بھرا شرمندہ نہ ہو جان، اڈا رنگ شاہ والےو اے نبی دا اخلاق ہے، خدا دی قسم نبی پاک دا حسن سلوک، اے نبی یوسف علیہ السلام دی محبت ہے۔ بھراواں نو تانا مینا بھی نہیں دتا، اے نہیں کیا کھو وچوں کڈ کے رب نے ایتھے مقام شان نہ کتے بھرا شرمندہ نہ ہون، تکلیف نہ لگے، اے نہ کہہ دین کہ جناب یوسف نے چوٹ لائی نہ کیا بابا جان اللہ پاک نے جیلوں کڈے ہے تے مصر تے تخت تے بٹھایا ہے، یہ اللہ پاک دا شکر ہے۔ ایتھے بھراواں نہ حسن سلوک دی اگلی گل سنو، وَجَاءَ بِكُم مِّنَ الْبَدْوِ مِن بَعْدِ، اے میرے ابا جان اللہ پاک دا شکر ہے جیڑا رب تانوں او پنڈوں کنانوں دیہات وچوں ایتھے میرے کول لے آوندا، ایتھے مصر پہنچا دیتا۔ ابا جانے اللہ پاک دا ہی شکر ہے، رب دیاں تعریفاں۔ اگے فرمایا اَنَّزَغَ الشَّيْطَانُ بَيْنِي وَبَيْنَ إِخْوَتِي، اے میرے ابا جان اے جو بھراواں دے اندر دوری تے اختلافات تے حسد پیدا کیتا ہے اے سارا شیطان نہیں کیتا ہے۔ او جڑا بھراواں نے ظلم کیتا ہے اے نہیں کیا میرے بھراواں انج نہ جو بھراواں دے معاملات نے سارے شیطان دی معاملات نے بھراواں دا نام نہیں لیا بلکہ شیطان دا نام لیا حضرات تاکہ بھرا شرمندہ نہ ہون۔ ابا جی اے جیڑی دوری جیڑی پریشانی جو اختلافات پائے نے سارے شیطان ابلیس نہیں پائے نے۔ اللہ ذوالجلال دا قرآن آندہ ہے جناب یوسف آندے نے ابا جی اَنَّزَغَ الشَّيْطَانُ بَيْنِي وَبَيْنَ إِخْوَتِي، اے شیطان نے ساڑھے بھراواں دے اندر تھوڑی دیر واسطے دوری اختلافات پیدا کیتا۔ اِنَّ رَبِّي لَطِيفٌ لِمَا يَشَاءُ إِنَّهُ هُوَ الْعَلِيمُ الْحَكِيمُ۔ ابا جی بے شک اللہ پاک بڑا باریک بینی نال بہتر انداز نال تدبیراں کردا ہے، جو کردا ہے رب سونی تدبیراں کردا ہے، او علیم بھی ہے او حکیم بھی ہے۔ حضرات ایتھے ہن باپ جناب یعقوب علیہ السلام اپنے بیٹے یوسف دے کول کوئی حضرات 24 سال بعد آندے نے 17 سال رہے۔
جناب یوسف اللہ پاک دیاں تعریفاں کر رہے ہیں، اللہ پاک دیاں مرضیاں، رب دا شکر جیڑا رب تانوں میرے کو لے آیا ہے۔ تے میاں عبدالستار بھی سن لو میاں صاحب کی آندے نے، یوسف کہے خداوند میرا لائق حمد ثنائی، کہہ دوں بخش خلاصی سانو تخت دتا رب سائیں، شام کے نانوں تے رخصت کر کے دوست ماں پیو بھائی پاس میرے وچ مصر لے آندے تے دل دی آس بجائی، خوب والا کچھ حال یوسف نے کوئی ذکر نہ سنایا، مت شرمندہ ہومن بھائی علم و پردہ پایا۔ اے بھائی یوسف علیہ السلام دا علم ہے، اے برد باری ہے حضرات۔ ہون ابا جی دے کول کنی دیر جناب یوسف بیٹھے رہا کر دے، گلاں باتاں حال حویل، ابو جی طبیعت کیسی، ابو جی میرے بعد کیویں تساں پریشان ہوئے، ابو جی گل تھے، ابا جی آندا اچھا پتر مینوں پوچھ رہے تھے تو بھی دس ذرا، جدوں مینوں اتھوں مل کے نکلے بھراواں تینوں موڈیاں تے چایا تے اکھاں تو غائب ہو گئے، اتھوں گل شروع کرتے ذرا مینوں اپنی غم داستان سنا، تو اپنے ابے بغیر 40 سال کیویں گزارے؟ تے ہن جناب یوسف آندے نے ابا جی رہن دیو، بس اللہ نے مہربانی کر دیتی، فرمایا نہیں مینوں دس تیرے بھراواں تیرے نال کی کیتا؟ مورخین آندے نے جناب یوسف نے کچھ گلاں چھپائیاں بھرا شرمندہ نہ ہون، باپ آندا یار ایتھے بیٹھ جا، تھوڑی تھوڑی کر کے اپنی 40 سالاں والی مینوں غم داستان سنا۔ بیٹا یوسف آندا ابو جی دی کتے نہ فرمانی نہ ہوئے، ابو جی چلو میں سنا دینا، تے میرے بھراواں میرا قمیض اتار لیا تے اینا کھو دے اندر سٹ دیتا، تھپڑ مارنے حضرات، تھپڑ مارنے چپیڑا مارنیاں، او گلاں جناب یوسف نے نہیں دسیاں کتے ابو جی نو بہتی تکلیف نہ ہوئے۔ خیر ابو جی اتھوں میں نکلیا تے مینوں اللہ پاک نے کنویں چو کڈیا تے پھر ایک مصر نو جاندے ہیں قافلے نے مینوں خرید لیا، مصر بیچ دیتا۔ ابا جی آندے نے اگے کی بنیا؟ تے بیٹا یوسف آندا بابا ایک دے کر ایک چودھری دے کر مینوں پرورش واسطے موقع مل گیا، انہاں کھلایا پیایا کہ عام رہن سہن دا بندوبست کیتا، تے جدوں میں جوان ہویا ایک بی بی نے برائی دی دعوت دیتی، میں انکار کر دیتا، انہیں میں نو جیلے پجوا دیتا، تے میں 12 سال بے گناہ بغیر قصور تو جیل کٹی۔ ابا جان جیل دے اندر جناب جبرائیل تو علاوہ کوئی بھی میرے نال ملاقات نہیں سی کردہ۔ ابا جی رو رہے نے، اندھے نے یوسف 12 سال جیل اندر کیویں گزارے، بار مینوں ساری غمیں داستان سنا، اپنے ابو دے بغیر کیویں وقت گزارے غمیں داستان۔ حضرت یوسف اندھے نے ابا جی مینوں ڈر رہے، میں اگر دکھ سناواں تواڈی طبیعت کتے بہتی خراب نہ ہو جائے، ابو جی رہن دیو جو ہویا سو ہویا۔ باپ آندہ نہیں مینوں غم داستان سنا، تے میاں عبدالستار نہیں رہا گیا، انہاں بھی کہہ دیتا ہے جناب یوسف علیہ السلام نو باپ کہی جاندہ ہے بیٹیاں مینوں ذرا دس، مڑ پوچھے کیوں کرتے نو تے بھائیاں دکھ پہنچایا؟ اے میرے لال، اے میرے چان یوسف، تیرے بھراواں تیرے نال کی کیتا ذرا مینوں اے تے دس۔ مڑ پوچھے ابا اپنے بیٹے نو مڑ پوچھے کیوں کرتے نو تے بھائیاں دکھ پہنچایا؟ بے
فرمانیوں ڈر کے یوسف نا فرمانیوں ڈر کے یوسف تے تھوڑا حال سنایا غش وچ پہ گیا یعقوب نبی غش وچ پہ گیا یعقوب غش پہ گیا یعقوب نبی نو دردوں طاقت ہوش نہ کائی حیرت اندر بیٹھا یوسف تے راوی خبر سنائی راوی بیان کرتا ہے جناب یوسف ابو جی دی اہلی حالت ویک کے کیفیت ویک کے خمزدہ ہو گئے تے رو کے آندے نے جے بہتے دکھ سنا دیتے میرا ابا کتے فوت ہی نہ ہو جائے اے غم لاحق ہو گیا غش پہ گیا نبی یعقوب تائیں طاقت ہوش نہ کائی حیرت اندر بیٹھا یوسف تے راوی خبر سنائی دلوں یقین یوسف نو ہویا دلوں یقین یوسف نو ہویا جے اج حال سناواں ہووے شہادت باپ میرے دی تے میں روندہ روندہ رہ جاواں ابو جی بس رہن دے ہو حضرات روندے ہیں کچھ دیر بعد ابو نو ہوش آئی آنکھ کھلی تے باپ آندہ بیٹے یوسف ذرا میں نو دس میرے بعد کیویں اتنے سال گزارے مڑ مڑ پوچھے کیوں کرتے نو یوسف آندہ ابو جی رب دا واسطہ بس رہن دے ہو مڑ مڑ پوچھے کیوں کرتے نو تے بھائیاں دکھ جدوں بھی دن گزر دیاں کوئی 17 یا 24 سال ابا جی دی خدمت دا موقع ملیا کنے سال 24 سال جناب یعقوب علیہ السلام اتھے مصر اپنے بیٹے کو رہے تے جناب یوسف علیہ السلام خدمتاں سارے پرائی اتھے رہے حضرات گل سنیاں جے 145-50 سال دے قریب بابے یعقوب علیہ السلام دی عمر ہو گئی ہے تے جدوں بھی کتے دل کردہ بٹھا کے یوسف نو آندے مڑ مڑ پوچھے کیوں کرتے نو تے بھائیاں دکھ پہنچایا نافرمانیوں ڈر کے یوسف تے تھوڑا حال سنایا حضرات 24 سال جدوں پورے ہو جاندے نے اے جڑی عارضی جدائی سی اللہ پاک نے اے جدائی تے ختم کر دیتی ہے ہن مستقل جدائی تے پکی لمبی جدائی دا ٹائم آن والا او کیڑی جدائی حضرات او موت والی ہے کل ان الموت الذی تفرون منہ فإنہ ملاقیکم ثم تردون الى عالم الغیب والشہادہ فینبئکم بما کنتم تعملون جس موت تو ناستے پچھ دے ہو ایک وقت آئے گا موت نے آ کے ملاقات کر لینی کدے ایوی بے کے سوچے آئی باقی کتنی زندگی رہ گئی ہے کل من علیہا فان والی گل زین تیرے تو لے گئی ہے انج کوٹھیاں یار بڑھائیاں نے نالے بلڈگاں خوب سجائیاں نے انج لتاں یار جمائیاں نے جویں سند جیون دی لے لئیے کدے ایوی بے کے سوچے آئی باقی
کتنی زندگی رہ گئی ہے. ایک دن جناب یعقوب علیہ السلام نے اپنے بیٹے یوسف نو بلایا. اے میرے بیٹے یوسف میں تیرے نال گل کرنا چاہنا. حضرات ادھر میری طرف کھیا جے. ایک گل اور بھی سن لو. جناب یوسف دی شادی بھی ہوئی ہے, رب نے 2 بیٹے بھی دیتے نے. حضرت یوسف دی شادی مصر دا مذہبی جڑا امام پیشوا ہے اس وقت جڑا مذہب چلدا پیا سی اس مذہب دے امام دی بیٹی نال جناب یوسف علیہ السلام دی شادی ہوئی. حضرت یوسف نو اسے بیوی وچوں رب نے 2 بیٹے عطا کیتے نے. سنیا جے میں گل لگے توراں بابا جی یعقوب نے فرمایا بیٹے مینوں خواب آئیے. خواب اندر میرے ابا اسحاق نبی میرے دادا حضرت ابراہیم نبی ملے نے. اے خواب جناب یعقوب علیہ السلام دی. اے میرے لال میرے بیٹے اللہ پاک نے تینوں خواباں دی تعبیر دا علم دتا ہے. میرے لال ابے دی خواب دی تعبیر کر. اے تیرے ابو نو خواب آئی ہے میرا باپ اسحاق نبی ابراہیم نبی آج رات میں نو خواب اندر ملے تے میں نو بلا رہے سن ملاقات دا کہہ رہے سن بیٹیاں کدوں ملاقات کریں گا. اے میرے یوسف والا خواب دی تعبیر کی ہے. جناب یوسف نے ابو دی خواب سنی تے جوڑ جوڑ ہل جاندہ. اکھاں چوترے پترے پانسو ڈول پہ اٹھ کے ذرا سیڈ تے ہو جاندے نے. خدا دی قسم جناب یوسف سمجھ گئے ہن رب دا بلاوا آن والا ہے. ابو دنیا تو جان والے نے. ابو جی دنیا تو جان والے. ہن موت دا وقت قریب ہے. جناب یوسف نے اپنے بھراواں نو بلایا اپنے ویراں نو بلا کے ابو دی خواب دسی. ادھر جناب جبرائیل بھی آ گئے نے. آندے نے یوسف تیرا باپ چند دن دا مہمان ہے ہن پکی جدائی پین لگی. جناب یوسف اپنے بھراواں نو حضرات اپنے ابو دی اے وفات والی خبر بھراواں نو دس کے رو رہے. خواب دی تعبیر خود جان کے روئی جاندے سمجھ کے خواب دی تعبیر نو رو رہے. سن کر درد فراقوں یوسف چم چم ہنجو آئیاں. ابو دی وفات دی گل آئی تے اکھاں چوں آنسو ترے پترے پر ڈول پہ. سن کر درد فراقوں یوسف تے چم چم ہنجو آئیاں. چھوڑ چلے دلدار دلان دے پیون جام جدائیاں. اپنے پراواں نو جمع کر کے خواب دسی تے آندے نے پائیو ہن ابو جی چند دناں دے مہمان نے. حاضر سب فرزند یعقوب نبی دے اور مخلوق ساری. سن کر باتاں درد فراقوں تے رومن زارو زاری. ایک دن جناب یعقوب آندے نے بیٹے یوسف ادھر آ باقی تساں سارے سیڑتے ہو جاؤ میں کلے یوسف نہ گل کرنا چاہنا. اکیلے جناب یوسف اپنے ابا جی دے کول آئے تے ابا جی آندے نے پترا میری کنڈ تو ذرا قمیض تے چوک کرتا چوک میری کمر تو تے ذرا کرتا چوک کے اپنا سجا ہاتھ میری کمر تے لا. جناب یوسف نے ابو جی دا کرتا چوک کے سجی وہاں حضرات ابو دی کمر تے کنڈ تے لائیے جی ابو جی تے باپ آندہ بیٹیاں ذرا اللہ دی قسم چوک لئی. فرمایا میری کانڈ تے ہاتھ رکھ کے قسم چوکے کا وعدہ کر جدوں میں فوت ہو جاواں میرا جنازہ تو پڑھانا ہے تے میں نو میرے ابا و اجداد دے قبرستان اندر دفن کر. بیٹے یوسف میرے نال قسم چوکے وعدہ کر جتھے میرا ابا اسحاق نبی لیٹے ہیں اسے قبرستان اندر جتھے میرے دادا جی لیٹے ہیں اس قبرستان اندر میں نو دفن کر. یوسف دیاں آہی نکل گئیاں نالے روئی جاندے نالے قسمہ چوکے ابو دے کہن تے وعدے کری جاندے. ابو جی
میں ضرور وعدہ پورا کرانگا جی میں تساں فرما رہے ہو انجی ہوئے گا۔ فرمایا مینوں ساڑھے اپنے اباؤ اجداد دے قبرستان ایتھے مصر نہیں کنان مینوں اسے بلاتا نامی گاؤں یا کنان اندر جڑا اپنا قبرستان ہے نا اوتھے دفن کریں۔ یوسف نے قسم چوکے وعدہ کر لے ادھر کیے جناب یعقوب آندے نے پتر ایتھے میرے کول بیٹھ جا۔ فرمایا عرشاں والے ربا تیرا شکر ہے مینوں نبیان دے خاندان اندر پیدا کیتا۔ اے بابا یعقوب کہہ رہے ہیں یا اللہ تیرا شکر ہے مینوں نبی بنایا، یا اللہ تیرا شکر ہے پھر میرے بیٹے یوسف نو بھی تو نبی بنایا۔ حضرات اولاد جنی عزتاں پائے ماپے راضی ہوندے نے، خدا دی قسم ماپے دعاواں دیا کر دے۔ فرمایا یا اللہ تیرا شکر ہے میرا بیٹا یوسف جدا ہو گیا تے باپ بیٹے نو یا اللہ تو صبر دی توفیق دیتی ہے تیرا ہی شکر ہے۔ یا اللہ تیرا شکر ہے لمبی جدائی دے بعد پھر باپ بیٹے نو دوبارہ ملاقات کرا دیتی، اللہ تیرا شکر تیریاں تعریفاں۔ یا اللہ جتنیاں تعریفاں کرن جتنا شکر کرن تھوڑا ہے، تعریفاں کر دیاں یا اللہ میں تیری حمد و ثنا بیان کر رہا حمدہ ثناواں تعریفاں بیان کردہ میں اپنی جان یا اللہ تیرے راہ اندر قربان کرنا۔ حضرات آسمان دی طرف ہاتھ چکے میں تے روندیاں رب دیاں تعریفاں حمداں بیان کر دیاں۔ حضرت یعقوب علیہ السلام دنیا تو تشریف لے گئے تے جناب یوسف روندے ہی رہ گئے، ابا لمبے سفر تے چلا گیا۔ لے او یار حوالے رب دے تے پیا لمبی جدائی، اے ہی لمبی جدائی، لے او یار حوالے رب دے تے پیا لمبی جدائی۔ حضرات جناب یعقوب علیہ السلام آخرت دے راہی آخرت دے سفر تے تشریف لے گئے، اللہ پاک دے آڈرنا رب دیاں ملاقاتاں لی تشریف لے گئے تے جناب یوسف علیہ السلام روندے نے پہ پراوانو سارے مصر نو پتہ لگ گیا، پورے مصر اندر غم دی فضا تاری ہے۔ ایک لکڑی دا تابوت بنائے جناب یعقوب علیہ السلام نو غسل کفن دے کے اس تابوت دے اندر بند کر کے جناب یوسف دے برا اور سینکڑوں افراد مصر تو کنان دی طرف تر پہنے تر دیاں منزل با منزل کئی دنان دے بعد لمبا سفر طے کر کے کنان پہنچے۔ جدو کنان پہنچے کچھ لوگ دوڑ کے آئے مل کے آندے نے یوسف تیرے ابو دا سکا جڑواں پرا جنہوں جناب عیس یا عیسو کیا جاندہ ہے، حضرت یعقوب علیہ السلام دا جڑواں بھائیے لوگاں کیا جناب یوسف تیرے چچا جان بھی وفات پا گئے نے، اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ۔ جناب یوسف نے اپنے ابا جان یعقوب علیہ السلام دا تے اپنے چچا جان دا خود جنازہ پڑھایا، جنازہ پڑھا کے اسے قبرستان دے اندر جتے دادا جی لیٹے میں اوتھے دفن کر کے حضرات چند دن ایتھے گزارے تے پھر واپسی مصر دی طرف تر پے میں سنیا جے میری طرف ایکھیا جے جدوں مصر دی طرف روانہ ہو پے ابو دیاں یاداں نے جناب یوسف نو بے چین کر دیتے ہیں، ابو دیاں یاداں نے جناب یوسف نو غم زدہ کر دیتا ہے۔ جدوں مصر کنان تو مصر پہنچے کھانے بند کر دیتے ہیں، بہتے کھانے روٹیاں حضرات نہیں کھاندے، صرف زندگی جین لی دو چار لقمے لیا کر دے، کمزوریاں پیندیاں جا رہیاں نے، لوگ آندے نے سرتاج کھانا کیوں نہیں کھاندے؟ فرمایا جدوں دا ابو تر گئے خدا دی قسم کھانا کھانو جی نہیں کرتا۔
وفات دے بعد جنی دیر جناب یوسف رہے پیٹ بھر کے رج کے کدی کھانا نہیں کھا، صرف زندگی جین لی دو چار لقمے لیا کر دے تے ہمیشہ رویا کر دے۔ ٹر گئے باپ محبتاں والے تے لے گئے نال ہاسے، دل نہیں لگدا محمد بخشاں ہن جائیے کیڑے پاسے۔ یا اللہ جنہ دے ابو تر گئے آخرت دیا منزلہ آسان کر دے، آمین کہو۔ بابل ورگے پیار دلا سے لب دے نہیں، ٹر جاون جد باپ تے مڑ کے لب دے نہیں۔ بابل ورگے پیار دلا سے لب دے نہیں، ٹر جاون جد باپ تے مڑ کے لب دے نہیں۔ باپ دے سر تے تیاں موجاں مال دیاں، ٹر جاون جد باپ تے بھابیاں نہیں جان دیاں، اپنے ویر بھی انہاں دے آکھے لگ دے نہیں، ٹر جاون جد باپ تے مڑ کے لب دے نہیں۔ ابو دی شفقت اور محبت کیے، اپنی اولاد دی ہر گل سہ جاندہ، ہور بھی ہویاں دل دیاں دل وچ لے جاندہ، کسے ہور تو انج وفاواں لب دیاں نہیں، ٹر جاون جد باپ گواچے کدی دوبارہ لب دے نہیں، ٹر جاون جد باپ دوبارہ لب دے نہیں، ٹر جاون جد باپ دوبارہ لب دے نہیں۔ اکھاں روندیاں نے روندیاں رہ جان والا ابو کدے واپسی نہیں مڑیا۔ حضرات ادھر جناب یوسف دی 115 یا 20 سال عمر ہو جاندی ہے، ابو دی جدائی اندر رو رو کے وقت گزار دینے پہ حضرات ہر ویلے ابو نو یاد کر دے رہندے، ابو نو یاد کر دے رہندے۔ ہو گھر میرا ہو گیا سننا سننا سجدہ نہیں، موت نے کھولیا باپ میرا جی لگدان، گھر میرا حویلی میری ہو گئی سننی سننی، گھر میرا ہو گیا سننا سننا سجدہ نہیں، موت نے کھولیا باپ میرا جی لگدا نہیں۔ کتے شارند ہے آن دیاں چیتے جدوں وفاواں باپ دیاں، اتھر نکلن وے گراواں باپ دیاں، باپ کدی بھی ہمت ٹوٹن دیندا نہیں، باپ کدی بھی ہمت ٹوٹن دیندا نہیں، رہندا سر تے کدی بھی ڈگن دیندا نہیں، کنڈ نہیں لگن دیندیاں باواں باپ دیاں، اتھر نکلن وے گراواں باپ دیاں، آن دیاں چیتے جدوں وفاواں باپ دیاں، اتھر نکلن وے گراواں باپ دیاں۔ دن گزردے گزردے ہن جناب یوسف دا اپنا آخری ویلا چل ہے۔ ایک دن جناب یوسف رات نو لیٹے ہوئے، خواب آئی، خواب اندر اپنے ابا جی یعقوب علیہ السلام نہ ملاقات کری جاندے، ابا جی خواب اندر ملدے نے، باپ
باپ ملے ہیں تے باپ آندا بیٹے ہاں کیا تیرا دل نہیں کردا اپنے ابے یعقوب نو ملے تیرا دل نہیں کردا میرے نال ملاقات کرن نو اوے مصر دیا شاوا مصر دی کرسی تے ہی بیٹھا رہے گا یا ابو نو ملے گا اے خواب اندر بابے یعقوب نہ ملاقات ہوئی باپ سے ملنے کو جی تیرا چاہا نہیں آ کہیں اے مصر کے کرسی نشین میں تیرا مشتاق ہوں میں تیرا مشتاق ہوں میں تیرا مشتاق ہوں اے میری جان منتظر ہوں منتظر ہوں منتظر ہوں میں یہاں دل میرا تیرے لیے بے چین ہے اے میرے بیٹے یوسف دل میرا تیرے لیے بے چین ہے کاش ایسا ہو کہ اب تو مجھے آ ملے باپ خواب اندر ملاقات کر دے جناب یوسف بیدار ہوئے روئی جاندے زارو قطار کے ابا جی ملے نے ہن میرا ٹائم مک چلا ہے میں بھی ابو دی ملاقات لی دنیا چھوڑ کے جا رہے ہیں جناب یوسف نو حضرات اندازہ ہو گیا ہن زندگی پتہ نہیں کیڑے موڑ تے بے وفائی کر دے وے ابا جی دی ملاقات لی جا رہے ہیں جناب یوسف نبی نے اللہ پاک دے سامنے تے پھر دعاواں کیتیاں قرآن اندر ہے حضرت یوسف دعاواں کری جاندے نے اپنے اس خواب دے بعد قرآن پتہ کی اندر ہے یہ حضرت یوسف دی دعا دا تذکرہ فرمایا رب قد آتیتنی من الملک سبحان اللہ پڑھو رب قد آتیتنی من الملک وعلمتنی من تعویل الاحادیث فاطر السماوات والارض فاطر السماوات والارض انت ولی فی الدنیا والآخرہ توفنی مسلما وعلحقنی بالصالحین جناب یوسف علیہ السلام نے اللہ پاک دے سامنے دعاواں کرنیاں شروع کر دیتیاں رب قد آتیتنی من الملک عرشاں والے ربا اے منو ملک مصر دا بادشاہ بنایا حکومت سلطنت بادشاہ دیتی تے تو ہی دیتی حکومتاں دین والا اللہ عزتاں دین والا اللہ مقام دین والا کون بولو بولو رب قد آتیتنی من الملک یا اللہ مصر دا بادشاہ بنایا تے تو بنایا حکومتاں دتیاں تے تو ہی دتیاں یا اللہ میں نو خواباں دی تعبیر دا علم دیتا ہے تے تو ہی دیتا ہے اے زمین و آسمان نو پیدا کرنے والے دنیا آخرت اندر کار ساز تے ولی تو ہی ہے میرا توفنی مسلمان اگلی گل سنو فرمایا اے میرے اللہ توفنی مسلمان جدو یوسف نو فوت کرے تے اسلام تے کری توفنی مسلمان جدو یوسف نو موت آئے اسلام تے آئے ایمان تے آئے مسلمان ہوئے اسے حال اندر خاتمہ بالخیر دی دعا توفنی مسلمان وعلحقنی بالصالحین یا اللہ اسلام دی حالت اندر فوت کری تے وفات دے بعد مینوں میرے ابا و اجداد نیک لوگاں دا ساتھ دے دیوی اندے تو مراد ابا جی یعقوب علیہ السلام بابا اسحاق تے دادا ابراہیم یا اللہ اونا نیک لوگاں دا موت دے بعد مینوں گوانڈ ساتھ نصیب کر دیوی وعلحقنی بالصالحین اے دعاواں کر کے جناب یوسف علیہ السلام نے اپنے بھائی دیگر رشتہ دار قوم قبیلے دے لوگاں نو
بلا کے فرمایا ایک وعدہ کرو جدوں میں فوت ہو جاواں تے میرا جنازہ پڑھ کے عارضی طور تے مصر اندر دفن کرے آجے تے جدوں کتے تساں مصر چھڑ کے کنان جاؤ جناب یوسف نبی فرماندے نے میرے نال وعدہ کرو اللہ نو گواہ تے ضامن بنا کے جدوں تساں مصر چھڑنے تے میرے تابوت لاش نو نال ہی لے جایا جے تے میرے ابا جی یعقوب میرے دادا جی اسحاق نبی جتھے لیٹے نے اسے قبرستان اندر مینوں بھی جا کے دفن کر دے آجے اے جناب یوسف نے حضرات وعدے للہ تے اللہ پاک دیاں مرضیاں رب دا فیصلہ جاندہ کل نفس ذائقۃ الموت حضرت یوسف ہو گئے حق کی رضا جن پہ جاری ہو گیا حکم خدا جناب یوسف علیہ السلام وفات پا گئے میں تے برا دیگر رشتہ دار غسل دے رہے رو رو غسل مبارک دیون رو رو غسل مبارک یاراں دیتا نبی یوسف پیارے مصر والے رو رو غسل دے رہے او یوسف دے احسانات حسن سلوک کیویں جناب یوسف آیا پھر انہیں کیویں زندگی بسر کی تھی پھر جیلے چلا گیا پھر باہر آیا بادشاہ بنایا پھر اپنے ابا جی نہ ملاقات لوگ اللہ کری جاندے نالے روئی جاندے داستانہ ایک دوجے نو ذکر کر کر روئی جاندے غسل دے رہے رو رو غسل مبارک یاراں دیتا نبی پیارے کفن پہناون حضرت یوسف تائیں کر کے ادب نمانے مرمر سنگ صندوق مبارک تے جلد تیار کرایا اس وچ حضرت یوسف تائیں کر کے ادب ٹکایا او پیارے بھائیو رب دا وعدہ ہے اللہ والے بھی ہو سکتے نے لیکن جتنے رب دے نبی پیغمبر نبیاں دے جسم نو مٹی نہیں کھایا کر دی نبیاں دے جسم مبارک انجی محفوظ ہوندے نے سنو ذرا دھیان نال ایک پانی دا چشمہ ہے پانی دا چشمہ حضرات غور کرنا تے کہ پہاڑی دے کنارے اوتھے جناب یوسف علیہ السلام دی قبر کھود کے دفن جنازے پڑھ کے دعاواں کر کے دفن کر دیتا جاندا ہے میری طرف ویکھے آجے جیڑا آیا جان واسطے آیا ہر بندے نے موت دا پیالہ پینا ہے ایتھے دو تین ذرا جملے سنو میں دعا کرنا یا اللہ زندگی نیکی ایمان والی دیوی جدو موت آئے قرآن پڑھ دیا نماز پڑھ دیا کلمہ پڑھ دیا موت آئے آمین کھو مٹیاں دے تھلے جدوں ڈیرا ساڈا ہونا ہے کنے یاد کرنا تے کنے سانو رونا ہے مٹیاں دے دھلے جس دن تو اگلے جہان وال جاویں گا می چلیں گا اکھیاں تے چٹا جوڑا پاویں گا تیرے کسے لگ دینے کول نہ کھلونا رونا ہے مٹیاں دے دھلے قبراں کی کہہ رہی ہیں سنیا جے آسانی رہنا صدا قبراں کہندیاں مٹی دیاں ڈھیریاں وی صدا نہیں رہندیاں قبراں لی صدا کنے مٹیاں نو ڈھونا رونا ہے مٹیاں دے دھلے جناب
جناب یوسف علیہ السلام وفات پا گئے. حضرت یعقوب علیہ السلام دی لڑی وچوں اگے چلدے ہیں حضرات 250-300 سال دا عرصہ گزر گیا. اللہ پاک نے ایتھے مصر اندر ایک اور نبی بھیجیا جیندا نام جناب موسیٰ علیہ السلام. ایتھے حضرت یعقوب علیہ السلام دی لڑی وچوں وہ جڑے کنان تو اٹھ کے آئے سن میری طرف ویکھنا کنان تو اٹھ کے آئے ایتھے زندگی گھر بار بسیرے لائے 3 صدیاں گزر گئیاں. اللہ ذوالجلال نے ایک نبی بھیجیا جن دا نام جناب موسیٰ علیہ السلام. اور بھی کئی نبی پیغمبر آئے. حضرت یعقوب علیہ السلام دی لڑی وچوں حضرت موسیٰ نبی مصر اندر آئے نے. حضرات 2 بندے جھگڑا کر رہے ایک نو سمجھان لگے حضرت کسوں نو مارے تے وہ بندہ فوت ہو گیا. اللہ پاک فرماتے نے موسیٰ ذرا چلے جاؤ اتھوں نکل جاؤ. مصر چھوڑ کے مدین چلے گئے. اوتھے جناب شعیب نبی دیاں بکریاں چرائیاں. شعیب نبی نے اپنی بیٹی دا رشتہ دے دیتا. 10 سالاں بعد شادی بھی ہو گئی. جناب موسیٰ دی تیرا بنے نبوتاں بھی عطا کر دیتیاں. حضرت موسیٰ نبی بن گئے نے نبی بن گئے رسول بن گئے. مصر اندر آ کے بعض و نصیحت شروع کر دیتی. ادھر حضرات فرعون یہ ظالم ہے بہت بڑا ظالم انسان اپنے آپ نو رب کہلانے والا. اے تین دے ہواری گل من دے کوئی نہیں. آئے دن اسرائیلیاں تے حضرت یعقوب علیہ السلام دے خاندان والیاں تے بنی اسرائیلیاں تے اسرائیل جناب یعقوب نو کیا جاندہ بنی اسرائیل آل اولاد نو کیا جاندہ. انہاں تے ظلم و ستم فیصلہ ہو گیا. اللہ پاک نے فرمایا موسیٰ میں فرعون دے ظلم تو انو نجات دے دینا اپنے قبیلے نو لے کے قوم دے لوگاں نو مصر چھوڑ کے چلے جاؤ. ہن رات نو مصر چھوڑ کے نکل پہتے کئی دن جان رستہ نہ ملے. حضرات رستہ نہیں لبدا پیا رہنمائی نہیں ملدی پی. میری طرف ویکھیا جے ایتھے ذرا میں تانوں ایک گزارش کرن لگا وا ایک گل سنان لگا وا. حضرت موسیٰ علیہ السلام مصر اندر نے میں ذرا مدینے پہنچا تسی بھی میرے نال ذرا مدینے چلو. نبی پاک دا دور ہے صلی اللہ علیہ وسلم. تھوڑی دیر بعد دوبارہ ایتھے 2-4 منٹا بعد پہنچ جانے ہیں. لیکن گل سمجھے آجے ایک دن نبی مدینیوں بار گئے صلی اللہ علیہ وسلم. بھوک لگی نبی پاک نو. ایک بندے نے رستے اندر نبی پاک نو ستو پلایا ہے کچھ کھان پین دیاں چیزیں مہیا کی دیاں. آقا نو کھانا کھلایا. نبی پاک بڑے راضی ہوئے. آقا فرماتے نے صحابیو اس بندے نو کہو جدو مدینے آئے تے میں نو ضرور ملے. آج انہیں خدمت کی تھی کل اسی بھی اندھی خدمت کرانگے. کچھ دن گزرے وہ بندہ مدینے آیا. آقا فرماتے نے جلدی کرو اندھے لی کھان پین دا بندو بس کرو. کھانا کھلایا گیا. آقا فرماتے نے پروانے جو چاہنا ہے مانگ لے تو ساڑھی بڑی خدمت کی تھی. آج محمد صلی اللہ علیہ وسلم تیرے تے راضی ہے جو چاہنا ہے مانگ لے. اس عرابی پینڈو دیہاتی بندی نو نبی پاک نے کہا جو چاہنا ہے مانگ لے میں تیرے تے راضیاں تے آندہ ہے. اچھا کو 2-3 بکریاں دے دیو ایک اونٹنی دے دیو. لو نبیان دے امام صلی اللہ علیہ وسلم نے آفر کی تھی خدا دی قسم انہوں بس ذہن اندر جڑی گل آندہ جی 2-3 بکریاں دے دیو دودھ دالی کوئی ایک کدی اونٹنی دے دیو. آقا فرمان دینے توف تیرے تے افسوس ہے اور صحابی انہوں بکریاں بھی دے دیو اونٹنی دے دیو. اے بکریاں اونٹنیاں مانگ کے بہ گیا ہے. یہ بنی اسرائیل دی بوڑھی عورت نالو بھی تھکیا ہویا. یہ دے نال تو اماں چنگی جنہیں بہت خوبصورت چیز جناب موسیٰ نبی کل مانگ لئی. یہ دے بلے ہی کاکھ نہیں انہیں بکریاں پیڑا مانگ لئیاں نہیں اونٹنی مانگ لئیے. آقا فرمان دے خدا دی قسم آج جو بھی مانگ دا عرشاں والے رب کل میں محمد نے لے کے دینا سی. لیکن انہیں بکریاں مانگی انہوں بکریاں پھڑاؤ اونٹنی توڑو انہوں اللہ دے سبر جا لے جا. صحابہ آندے نے سونیو تو ایک گل فرمائیے ان دن تو بوڑھی عورت ہی چنگی جنہیں بڑی خوبصورت چاجدیش ہے حضرت موسیٰ نبی کل منگی انہیں کی منگیا. اے سوال پیدا ہو گیا. آؤ ذرا پھر دوبارہ اتھے ہی چلیے میری طرف ایکھنا. آمینہ دے لال فرماندے نے حضرت موسیٰ نو اللہ پاک نے فرعونیاں دے ظلم تو نجات دین دا وعدہ کیتا. فرمایا ذرا مصر چھڑ کے اپنے قوم قبیلے نو لے کے چلے جاؤ. جناب موسیٰ روزانہ رات نو نکل دے
رستہ نہیں پیا ملدا، رہنمائی نہیں پی ملدی۔ اس قوم دے علماء بزرگاں نے کہا جناب موسیٰ انج لگدا ہے کوئی چیز بھول کے جا رہے ہیں، تاں ذرا رہنمائی میسر نہیں آ رہی، رستہ آسان نہیں ہو رہا، کوئی چیز بھول گیا۔ سوچو بھلا کی رہ گیا ہے؟ حضرات میری طرف کیا جے سوچ دیاں ایک بابا جی عالم دین آندے نے مینوں یاد آیا حضرت یوسف علیہ السلام دے متعلق خبر میں سنی ہوئی ہے۔ جناب یوسف فوت ہون لگے فرما گئے سن جدوں مصر چھوڑ کے تساں جاؤ میری لاش میری میت میرے تابوت نو نال ہی لے جایا جے، تابوت نو نال لے جایا جے، اوتھے جا کے ابا اجداد دے قبرستان اندر دفن کریا جے۔ اے بابا جی آندے نے رب دے نبی موسیٰ جی سیدنا یوسف علیہ السلام دی لاش میت او تابوت نو پل چلے ہیں، ای وجہ ہوندے نے اللہ اکبر۔ یاد آ گیا سارے انو، ہاں بالکل اسامی گلاں سنیاں نے، آؤ ذرا قبر لبھیے تے تر پہ آندے نے قبر ہے کتھے کسے نو پتہ ہی نہیں۔ 300 سال یا 400 سال گزر گئے نے تے کسے نو پتہ ہی نہیں۔ وہ آندے نے کنوں پتہ ہوئے گا؟ انہاں کہا اپنے جو سب تو وڈی ہو بی بی بڑھڑی اماں، انہوں ذرا پوچھئے کہ ہو سکتا ہے انہوں پتہ ہوئے اے وڈیری عمر کافی لمبی عمر ہے۔ سارے جماعوں کے جناب موسیٰ علیہ السلام بھی اسے بڑھڑی جی اماں دے کول آئے۔ ہن گل سنے آجے اسے اماں دا تذکرہ نبی پاک کر دینے پہ بوڑھی اماں کو لائے، میرے آقا نے پوری روایت ہوتے اپنے غلامانوں سنائی۔ بوڑھی اماں نو جناب موسیٰ سلام دعا دے بعد دے اماں جناب یوسف علیہ السلام دی قبر مبارک دا کیا تنو پتہ ہے؟ انہاں نے وعدہ لیا سی اخذ لیا سی جان دے ہیں مصر چھوڑ دے ہیں میرے تابوت نو لاش نو نال لے جایا جے۔ اماں جان قبر نہیں لب دی پی تو انو پتہ ہے تے دسو؟ اماں جی فرما دیاں اللہ پاک دا احسان ہے قبر دی میں نشان دے کر سکنیاں مینو معلوم ہے مینو پتہ ہے۔ جناب موسیٰ فرما دینے آؤ بسم اللہ ٹرو ساڑھے نال ٹرو تے دسو قبر کتھے؟ اماں جی آندھی ہے ایویں کیویں ٹران پہلے میں بھی کچھ لانگی۔ ان گل سمجھ آئی؟ وہ جتھے جنہیں بکریاں پیڑاں نبی پاک کو منگیاں اتھے نبی پاک نے اے گل سنائی اپنے صحابہ نو۔ حضرت موسیٰ اندرے اماں کی لینا ہے تو؟ درم و دینار دولتاں پیسے نہیں، اماں جی کی چاہنی ہے کی لینا چاہنی ہے؟ اماں جی آندھی جناب موسیٰ میں رب کولو جنت بھی چاہنی ہاں، جنت اندر تہاڈا گوانڈ بھی چاہنی ہاں، جناب موسیٰ دا گوانڈ بھی چاہنی ہاں تے رب کول جنت بھی چاہنی ہاں۔ سبحان جنت بھی تے جنت اندر نبی موسیٰ دا گوانڈ بھی۔ حضرت موسیٰ فرما دے میرے واسطے دی گل نہیں مینوں کی پتا تو جنت اندر جانا ہے نہیں جانا، گوانڈ ملنے تھے اللہ ہی بہتر جانتا میں تے نہیں دے سکتا۔ اماں جی فرما دی پھر اللہ دے سپر تسی بھی جاؤ میں بھی قبر دا پتہ نہیں دسنا، قبر دا پتہ تاں دسانگی پہلے وعدہ کرو جنت۔ حضرت موسیٰ دے نے یہ تے اللہ پاک کی مہربانی فرما دے تے فرما دے میرے اختیار دی گل تے نہیں، جنت جہنم تے رب دے اختیار دی گل ہے۔ کہندے واسطے گل ہے رب دے اختیار دی اجے گلاں ہو رہی نے۔ آسمان تو جناب موسیٰ علیہ رب دا پیغام آ گیا، اللہ پاک فرماندے نے موسیٰ اسے بی بی نو جنت دی خوشخبری دیو، جنت بھی پکی، جناب موسیٰ جی تو اڈا گوانڈ بھی پکا۔ اللہ پاک فرماندے نے موسیٰ آج دا نہیں اے تے مدتاں تو گل لکھی ہے، اسے بی بی نو میں جنت بھی دینی ہے، جنت اندر تیرا گوانڈ وجہ کی ہے۔ اللہ پاک فرماندے نے ایک عمل اندہ میں نو بڑا پسند آیا ہے، اے بی بی توحید والی، اے بی بی نے ساری زندگی گزر گئی ہے۔ حضرت یوسف دی قبر دا کسے نو پتہ نہیں دسیا، کیوں؟ انہوں ڈر سی جے میں پتہ دسیا کتے لوگ قبر نو سجدے نہ کرن لگ جان، شرک نہ کرن لگ جان، مٹی برکت دے طور تے چوکے نہ لے جان۔ اے بی بی دے دل اندر ڈر سی کہ مشکل کشا تے اللہ ہے، حاجت روا اللہ ہے، بگڑیاں بنان والا اللہ، کتے لوگاں میں قبر دا دساں تے لوگ قبر تے سجدے ہی نہ پہ جان۔ اے بی بی توحید والی اللہ والی، اللہ پاک فرماندے نے شرک نہ شروع ہو جائے اس ڈر تو انہیں اج تک کسی نو قبر دا پتہ نہیں دسیا۔ میں رب اندے تے راضیاں، جنت بھی پکی، جناب موسیٰ دا گوانڈ بھی پکا۔ بی بی مبارک ہوئے تیرے نام رب نے جنت لکھ دیتی ہے۔ ہن نبی پاک نے گل سنا کے فرمایا آج بندہ پیڑاں بکریاں دی جگہ خدا دی
دی قسم میرے کل جنت تے جنت اندر میرے گوان دا سوال کردہ آج میرے رب نے نبی پاک فرمان دے اس پینڈو بندے نو جنت بھی دے دینی سی جنت اندر میرا گوان بھی دے دینا سی لیکن ان دی قسمت انہیں بکریاں پیڑاں اونٹنیاں منگیاں میری طرف کھیا جائے اماں جی نے کہا چلو پھر جے خوشخبری مل گئی تے چلو میں چلنی ہاں اماں نال تر پئی ایک پہاڑی تو پانی دا چشمہ نا نیچے پتھر تے گردا پیا اماں دی جناب موسیٰ جی اے جڑا چشمہ پانی دا چل رہا ہے ان دا رخ بدل دیو انہوں بند کر کے پانی دا رخ دوجے پاسے کرو اس چشمے نو بند کر کے پانی دوجے پاسے کر دیتا گیا اماں جان فرما دیئے اے جگہ کھود دو حضرات جتھے پانی گردہ پیا ان دے نیچے چشمے والی جگہ نو کھو دیا گیا نیچیوں جناب یوسف علیہ السلام دا لاش والا تابوت نکل آئے حضرت موسیٰ علیہ السلام کم از کم 3 یا کوئی 350 400 سال دے بعد پورا حضرات قوم قبیلہ تے قافلہ حضرت یعقوب علیہ السلام دی اولاد خاندان بڑھدیاں لکھان دی تعداد اندر جدوں آئے تے کل 93 افراد آج لکھان دی تعداد اندر ایتھوں سارا مصر چھوڑ کے نکل پیندے نے حضرات کے نانو تر پہ رستے اندر و واپسی تے حضرات رستے اندر جدوں دریا نے رستے دے دیتے پار چلے گئے فرعون پیچھے آیا تیرا بنے انہوں ڈبو کے غرق کر دیتا ہے یہ منزل با منزل سفر طے کر دیں حضرت موسیٰ علیہ السلام حضرت یوسف علیہ السلام دے تابوت نو لے کے اپنے آبا و اجداد دے پرانے قبرستان بلاتا نامی یا اتھے ہی حضرات کنان دے قبرستان دے اندر حضرت یوسف علیہ السلام نو جا دفن کیتا اے جے حضرت یوسف علیہ السلام دا واقعات داستان ہون ایدر میری طرف کھیا جے آخری پیغام بھی نوٹ کر لو آخری گلہ نوٹ کرو اللہ ذوالجلال فرمان دینے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سوڑیا ذالک من انباء الغیب نوحی الیک وما کنت لدیہم اذ اجمعوا امرہم وہم یمکرون اللہ پاک فرمان دینے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سوڑیا اینا لوگا تینو پوچھے ہیں کہ حضرت یوسف دے پرات یوسف دا کی معاملہ ہے اینا نو اے دسو اینا پوچھے او کنان کمیں پہنچے سارا واقعہ رب نے نبی پاک دے سینے تے نازل کر کے کیا سونے ہو اے غیب دیاں خبرانے اسیں بذریعہ وحی تو انو دس رہے ہیں اے محبوباں اے غیب دیاں خبراں بدریہ وحی اساں تو انو دسیاں نوحی الیک وما کنت لدیہم اذ اجمعوا امرہم محبوبہ جدوں جناب یوسف دے پراواں نے ارادہ کر لیا کرتا لا کے کھو اندر چھٹنا ہی چھٹنا ہے نبی پاک نو اللہ پاک فرمان دینے سونے ہو ادھوں تساں اس کھو دے قریب انہاں دے کول تے نہیں سونا اتھے تساں نہیں سو میں تو اڈا رب اے وحی دے ذریعے پرانیاں داستانہ تے واقعات وحی دے ذریعے تو انہوں سنا رہے ہیں سبحان اللہ اے غیب دیاں خبرانے اللہ ذوالجلال فرمان دینے اے میرے محبوب جی گل سنو اے ساریاں غیب دیاں خبران وحی دے ذریعے میں تو انہوں سنا رہے ہیں اگے اللہ پاک فرمان دینے وما اکثر الناس ولو حرست بمؤمنین اے محبوبہ تسی چاہندے ہو توڑے دل دی تمنا ہے کہ واقعہ میں سن کے کہ لوگوں نے سنا کہ کلمہ پڑھ لین گے اللہ پاک فرمان دینے محبوب جی اے مکے دے کافر مشرک اے توڑے کل پرانے نبیان دے قصے تے واقعات حضرت یوسف دے واقعات یہ سارا واقعہ صرف کنہ دی لذت واسطے مزے واسطے سن دینے کلمہ کلمہ نہ کوئی نہیں پڑھنا گل سمجھ آ رہی وما اکثر الناس ولو حرست بمؤمنین محبوبہ تو انو غم میں فکر ہے لوگ کلمہ پڑھ لین مسلمان ہو جان
یہ تے قسمت دی گل ہے، لیکن اکثر لوگ چسکے واسطے لذت لین لی واقعہ سن لے، عمل عملے نہ کوئی نہیں کرنا۔ تو اڈا کی خیال؟ کہو انشاءاللہ عمل کران گے۔ اور میرے پیارے پائیو، واقعہ یوسف تو انو سنایا ہے، یہ دے اندر کئی خدا دی قسم سبق نے، کئی نصیحتاں نے، انشاءاللہ سی عمل کران گے۔ کہو انشاءاللہ۔ اللہ پاک فرمان دینے سونے ہو، لوگ کئی بعض لذتاں ہون اللہ پاک فرما رہے ہیں، قرآن کہہ رہے ہیں، تو گل تو بالکل پھر 100% درست ہے۔ کئیاں دا صرف ذہن ہوندا چسکا۔ اللہ پاک فرمان دینے سونے ہو، میں تو انہوں واقعہ سنا دیتا، سنا دے ہو انہوں، ہو سکے کوئی کلمہ پڑھ لوے، لیکن میں تو اڈا رب کہہ رہے ہیں انہاں چسکے واسطے تو انہوں سوال کیتے ہیں۔ اگے اللہ پاک فرماندے نے وَمَا تَسْأَلُهُمْ عَلَيْهِ مِنْ عَجْرٍ، انہاں دا ایک خیال ایک نبی پاک نے جڑا نبوت دا اعلان کیتا ہے یہ پیسے کٹھے کرنے واسطے کیتا ہے۔ استغفر اللہ، اے قرآن میرے ہاتھ اندر وَمَا تَسْأَلُهُمْ عَلَيْهِ مِنْ عَجْرٍ، یہ نبوت دا اعلان پیسے کٹھے کرنے واسطے نہیں۔ نبی جڑی تبلیغ کردہ کوئی پیسہ نہیں ہے، صرف اللہ دی رضا لیو تے رب دیاں ڈیوٹیاں دے رہے ہوں ہے، کوئی پیسہ کوئی دولت نہیں۔ قرآن اندہ ان ہوا الا ذکر للعالمین، اے محبوب جی اے قرآن سارے عالم واسطے نصیحتیں، ہدایتیں، نصیحتیں، رحمتیں۔ قرآن آ گیا ہے، جڑا عمل کرے گا ان دے لی ہدایت رحمتیں، جڑا عمل نہیں کرے گا وہ اپنا ہی نقصان کرے گا۔ رب تے ان دے پیغمبران دا کچھ بگاڑ سکدا، رب دا کچھ بگاڑ سکدا کچھ بھی نہیں۔ قرآن ہدایتیں، جڑا عمل کرے گا خدا دی قسم ان دے واسطے رحمتیں، ان دے واسطے ہدایت۔ اگے اللہ پاک فرمان دے وَمَا يُؤْمِنُ أَكْثَرُهُمْ بِاللَّهِ إِلَّا وَهُمْ مُشْرِكُونَ۔ اللہ پاک نے اے او حقیقت ہے جڑی گھول کے قرآن نے بیان کر دیتی، اکثر لوگ ایمان بھی لے آن گے پھر بھی مشرک دے مشرک رہن گے۔ لو جڑے آندے نے کلمہ پڑھنے لئے مشرک ہو ہی نہیں سکتے، انہاں دے عقیدے تے رب نے چھری پھیر دیتی جے، پھر کی چھری؟ وَمَا يُؤْمِنُ أَكْثَرُهُمْ بِاللَّهِ إِلَّا وَهُمْ مُشْرِكُونَ۔ کلمہ پڑھ کے ایمان لے آ کے بھی مشرک رہن گے۔ کی وجہ؟ کہن گے مشکل کشا حاجت روا اللہ ہے، لیکن اے بھی ہے او بھی ہے، اے او لوگ نے جنہاں کلمہ بھی پڑھیا پھر بھی مشرک دے مشرک۔ حضرات اللہ پاک سانو عمل کرن دی توفیق دے، اچھائی دا بدلہ اچھائی نال، نیکی دا بدلہ نیکی، انجام اچھا تے برے کام دا نتیجہ بھی۔ آخری میرا پیغام، ہوش کر بندے آج تسی چھیتی تھک گئے ہو کی گل؟ مینوں انج لگدا بھی تہاڈا دل کر رہے چھیتی کر سب دعا کر دیو، نہیں کرنی؟ چلو ٹھیک ہے۔ ہوش کر بندے چھڈ دے نادانیاں، پھر تیریاں ہی کیتیاں تیرے اگے آنیاں۔ ہوش کر بندے ساتھیاں تے تیریاں نے ساتھ نہیں نبھاونا، کلہ ایتھے آیا تے کلہ ایتھوں جاونا، رات بھی نہیں رکھنا پھر تیرے دل جانیاں، پھر تیریاں ہی کیتیاں تیرے اگے آنیاں۔ ہوش کر بندے لالچ وچ پہ کے تو ظلم کمانا ہے، ہرس وچ پہ کے تو ظلم کمانا ہے، کھو کھو کے مال پہ غریباں دے تو کھانا ہے، ایتھے چھڈ جانیاں سب راج سلطانیاں، پھر
بندیاں تیرے اگے آنیاں ہوش کر بندے سورہ یوسف دی آخری آیت سن لو لَقَدْ كَانَ فِي قَصَصِهِمْ عِبْرَةٌ لِأُولِي الْأَلْبَابِ مَا كَانَ حَدِيثًا يُفْتَرَى وَلَكِنْ تَصْدِيقَ الَّذِي بَيْنَ يَدَيْهِ وَتَفْصِيلَ كُلِّ شَيْءٍ وَهُدًى وَرَحْمَةٌ لِقَوْمٍ يُؤْمِنُونَ اللہ پاک میری تواڈی آج دی حاضری قبول فرمائے۔ اللہ پاک فرماندے نے اے قصہ اے کہانی عقل والیاں واسطے یہ دے اندر عبرت ہی عبرت ہے۔ اس آخری آیت اندر اللہ پاک نے فرمایا عقل مند بندے واسطے عبرت اور نشان دہی ہے اس قصے واقعہ دے اندر۔ اگے اللہ پاک فرما رہے اے کوئی کڑی ہوئی کسی دی گل نہیں، اے رب دا قرآن ہے تے پہلے انبیاء دیاں سچیاں داستانہ نے تے پہلیاں کتاباں دی ہے قرآن تصدیق بھی کر رہے ہیں سبحان اللہ تے ہر چیز تفصیل نال کھول کھول کے اللہ پاک نے بیان کر دیتی ہے۔ ایمان لے آن والے اس واقعہ تے کہ ایمان دیکھو نا اللہ پاک نے کس طرح ایک کارنامے اور کس طرح اللہ پاک دی قدرت دے مشاہدے انہاں تے ایمان لے آنا خدا دی قسم یہ بہت بڑی عظیم نعمت ہے۔ ایمان لے آن والے واسطے یقین اعتماد کرن والے واسطے عمل کرن والے واسطے اللہ پاک دی طرفوں ہدایت اور اللہ پاک دی طرفوں رحمت ہے۔ اللہ پاک سانو قرآن و سنت تے عمل کرن دی توفیق نصیب فرمائے۔ ہاں جی یہ فرمائشاں کری جاندے نے کر دی پوری ہے۔ رب نے کرم دی جان کرنی رب نے کرم دی جان کرنی جس دم سونے نے ہاں کرنی رب نے ذرا سا جیباں چکے کو سبحان اللہ خوش ہو جو واقعہ یوسف ہو گیا ہے الحمد پڑھو الحمدللہ تفسیر مکمل ہوگی پڑھو الحمدللہ میں نے ڈر سی یا اللہ کتے انہوں نے زندگی مک جائے تے گلاں وچے رہ جن ویکھو یہ اللہ پاک دا احسان ہے اللہ پاک نے زندگی دے اندر اس مسجد مرکز دے اندر اڈا رنگ شاہ توحید مرکز اندر تفسیر پورا سورہ یوسف مکمل کروا دیتی ہن فرمائشی دو چار جملے ہیں جی ہاں جمعہ تو علاوہ خطبات جمعہ تے میں بس پوری کی تھی ورنہ پورے پاکستان جائے تو اڈے کو لی ہوئی جے پوری جنہ ٹائم تو سی دیتا انہ بہندے نہیں کوئی تے بہن نہ تے پھر مولوی کتھے سناوے ہون ذرا فرمائش پوری کر دی ہے رب نے ذرا خوش ہو کے کو سبحان اللہ حقانی صاحب چھیتی چھیتی ادھر کولا جو رب نے کرم دی جان کرنی رب نے کرم دی جان کرنی جس دم یار نے ہاں کرنی رب نے اللہ پاک فرمان گے سر سجدیوں چک لے سونا سر سجدیوں چک لے سونا میں کوئی تے تو نہ کرنی میں کوئی تے تو نہ کرنی نبی پاک سجدیوں سر قیامت نو چکے اپنی امت دے حق اندرے سجدے ہو رہے نے سفارش کرن لمبے لمبے سجدے ہو رہے سجدیوں سر چکے نبی پاک پتہ کی فرمان دے رہے سنے آجے پہلا بخش دے اللہ امت میری پہلا بخش دے اللہ امت ساری پہلا بخش دے اللہ امت میری اگلی گل میں تاں کرنی اگلی
گل میں تاں کرنی جس دم سونے نے ہاں کرنی رب نے کرم دی جھان کر اللہ پاک فرمان دے اے میرے محبوب جی اللہ ذوالجلال اپنے نبی نو فرما رہے اے میرے محبوب جی جیڑا تیرے آنکھیں لگدا رے جیڑا تیرے آنکھیں لگدا رے اج جنت اس دے نا کرنی اج جنت اس دن کرنی رب نے کرم دی جان کرنی جس دم یار نے ہاں کرنی اے اج دا بیان تے سارے علماء دے بیان اے ساڑے محترم بھائی عبد الرحیم گگو منڈی تو اے گگو منڈی قریب ہے عبد الرحیم صاحب اتھوں آئے نے ویڈیو بناندے نے علماء دا ریکارڈ کر کے اگے پہنچاندے نے دین دا کم کر رہے نے یوٹیوب تے انہاں دا چینل ہے اسلامی کتب خانہ اسلامی کتب خانہ دے نام تو گگو منڈی اتنے انہاں کتاباں بھی رکھی نے ماشاءاللہ تے نیٹ تو تانوں اج دا بیان اور دیگر علماء دے بیان مل جان گے انشاءاللہ ابو طلحہ ارشاد انہاں واسطے دعائے مغفرت اللہ پاک درجات بلند کرے بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین یا حی قیوم برحمتک استغیث عذب الباس رب الناس واشف انت شافی لا شفاء الا شفاءک شفاء اللہ یغادر سقما یا اللہ بیمارانو شفا عطا فرما مقروض بندیاں دے قرضے دور فرما یا اللہ میریاں بیٹیاں بہناں میرے بزرگ جو بیمار اپنی رحمت نہ تمام بیمارانو کلی شفا عطا فرما جو ساڑھے فوت ہو گئے کسی دی امی ابو بہن بھائی یا اللہ سبنا نو معاف کر دے درجات بلند کر دے یا اللہ فوت شدگان دیاں قبرانو جنت دے باغ اور بغیچے بنا اے میرے اللہ میرے علماء طلباء جتنے آئے مولانا عمران بشیر صاحب بورے والا تم بیٹا ابو ہریرہ صاحب مولانا ذوالفقار حقانی صاحب یا اللہ دیگر علماء طلباء سامعین سبنا تے راضی ہو جا یا اللہ اس مرکز نو قیامت تک آباد فرما مولانا کریم جاوید صدیقی صاحب مولانا ڈاکٹر ابو سفیان حمزہ صاحب دیاں دینی خدمات محنتاں محبتاں قبول فرما یا اللہ حاجی اسلم بوٹا صاحب نعمان حمزہ اسد بھائی سارے معاونین اے میرے بزرگ یا اللہ سبنا دے رزق مال اندر برکتاں دے تندرستی والی زندگی دے دے بھائی سمیع اللہ صاحب انہاں دی زوجہ محترمہ بیمار ہے اللہ پاک بی بی نے مکمل تندرستی عطا فرمائے اللہ پاک ساڑھی اس بہن نو شفا کاملہ عاجلہ دے اسی طرح محترم ابو سفیان حمزہ جاٹ صاحب دی بیٹی اور ان دا بیٹا قرآن پاک انعام بھی لیا دیگر بچیاں نے اللہ انہوں نے دین دا دائی اور مبلغ بنائے مقدر اور نصیب اچھے بنائے ساڑھے دوست قاری حبیب الرحمن صاحب جو پڑھا رہے نے تھے ہفتے والے دن تو شعبہ حفظ جاری ہے بچے داخل کراؤ گے انشاءاللہ یا اللہ قاری حبیب الرحمن صاحب دی محنتاں قبول فرما جڑے بچے پڑھ رہے نے یا اللہ سبنا نو حافظ تے قاری دین دا دائی اور مبلغ بنا یا اللہ والدین نو دادکیاں نانکیاں نو اپنے پوتے دوتے بچے بیٹے بتیجے اتھے مرکز اندر تربیت واسطے قرآن پاک دی تعلیم دلان واسطے یا اللہ سبنا نو توفیق دے کے اپنے بچے اتھے داخل کروان عرشان دے شاہ جنہ بھائیاں کھانا پکوایا ہے اشتہار بنوائے لگوائے محنت کیتی پھر دوست آئے عبد الرحیم صاحب کیمرہ مین تشریف لے آئے یا اللہ سبنا تے راضی ہو جا یا اللہ ریاکاری دکھلاوے تو بچا لے تفسیر سورہ یوسف یا اللہ اس تفسیر نو بیان کر دیں جڑیاں میرے کل کمیاں کوتاہیاں کوئی غلطی ہوئی یا اللہ میرے معاف کر دے یا اللہ جو کمی کوتاہی ہو میری اپنی کمی کوتاہی ہے یا اللہ جو اچھیاں باتاں نکلیاں نے وہ تیری توفیق اور رحمت نہ نکلیاں نے یا اللہ سانو قرآن و حدیث تے صحیح معنی اندر عمل کرن دی توفیق دے دے ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم ساڑھے
پاکستان دے سکوٹی ادارے سردی دیاں راتاں پاک فوج پاک آرمی دے جوان بارڈراں تے ڈیوٹی دے رہے ہیں، انہوں نے دعا کرو یا اللہ ساڑی پاک فوج پاک آرمی دی مدد فرما، سکوٹی ادارے معافی اداریاں دی مدد فرما، سردی دی ٹھٹر دیاں راتاں تے جڑے بارڈراں تے ڈیوٹی دے رہے ہیں سرحداں تے یا اللہ انہوں نے عزتاں عطا فرما، انہوں دی مدد فرما، انہوں نے ترقیاں دے دے، ساڑے ملک نو امن و سکون دا گہوارہ بنا دے یا اللہ، اسلام اور اسلام والیاں نو عزتاں عطا فرما۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و اہل بیتہ اجمعین برحمتک یا ارحم الراحمین آمین۔ بیٹھو باہر سین